ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ تے نویاں گلاں باتاں لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت ہے تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے تے ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ اول حمد ثنا الٰہی جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا کسے میدان نہ ہردا۔ اور اک گناہ میرا ماں پیو ویکھے دیوے دیس نکالا، 100 گناہ میرا مالک ویکھے پردے پاون والا۔ کر کر بدیاں بڈھڑا ہویوں، نکل گیا کب تیرا، مڑ وی بدیوں باز نہ آیوں، واہ واہ شخص دلیرا۔ اللہ دے بابرکت نام توں آغاز ہو گیا۔ جتنے کہ احباب میری براڈ تے تشریف لے کے آندے نیں، ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ اور جیہڑے لوگ پاکستان دی سرزمین تے آ رہے نیں، انہاں نوں آکھاں گے جی آیاں نوں، خوش آمدید۔ تے جیہڑے پاکستان دی زمین توں جناب بیرون ملک دی طرف لوٹ رہے نیں، انہاں نوں کہواں گے خدا حافظ۔ جناب محترم، جتنی کہ میری یوٹیوب فیملی دے لوگ نیں، میری دعا ہے کہ اللہ پاک ساریاں نوں سلامت رکھے، دن دو گنا، رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور ہمیشہ سلامت رہون، اسے طریقے ہسدے وسدے دسدے رہون۔ اک اپنا چینل پنجابی وسیب ہے، جیہدے تے پنجابی گلاں باتاں ہوندیاں نیں، رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ اور گلاں دی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں، ایہو جیہی گل کدی وی نہیں ہوئی۔ اک اس توں علاوہ اپنا چینل ہے جناب پنجابی وسیب توں علاوہ خیال ٹی وی دے نام توں، اوہدا جناب اردو لینگویج ہے اور اس تے انفارمیٹنگ ویڈیو ہوندیاں نیں، خواباں دی تعبیر ہوندی ہے اور جادو ٹونے کولوں کس طریقے بچیا جا سکدا ہے۔ اور جادو دا اج کل جیہڑا دور دورہ ہے، بہت زیادہ ہو چکا ہے۔ لوگ ایہدے نظر بد دے، جادو دے بہت زیادہ شکار نیں اور انہاں نوں چاہیدا ہے کہ اس چینل نوں وزٹ کرن۔ اس تے جتنیاں کہ ویڈیو نیں، ساریاں پریکٹیکل ویڈیو نیں، ضرور اوہنوں جا کے وزٹ فرما لینا۔ تے باقی جناب ساڈی جیہڑی گل بات ہے، اور اج دی براڈ دے وچ وی گلاں باتاں ساڈی رسماں دیاں تے رواجاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں ہونیاں نیں، کچھ پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ اور جیہڑی گل ہوندی ہے نا، اور دو چونہہ بھراواں وچ ایہہ گل مکا لیندا، ماڑی قسمت والا تھانے جا وڑیا۔ جناب، چار بھراواں دے وچ اگر گل مک جاوے تے بڑی سوہنی ہوندی ہے۔ جس گھر دے جھگڑے اتلے لوگ آ کے بھننا شروع کر دیندے نیں، سمجھ لو کہ اس گھر دا اللہ ہی وارث ہے۔ اس واسطے جناب دو چار شعر نیں ساڈے کول، اس توں اسی آغاز کر دینے آں۔ سب توں پہلے تشریف فرما ہوئے نیں بھائی محمد فیاض عطاری صاحب، تہاڈا بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے تشریف فرما ہوئے۔ تے اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا، رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ جناب آکھدے پئے نیں، کیا حال چال ہے؟ الحمدللہ بھائی، میں بالکل خیریت نال ہاں اور تہاڈی خیریت خداوند تعالیٰ توں نیک مطلوب ہے کہ اللہ پاک تہانوں وی ہمیشہ سلامت رکھے۔ جناب، دوسرے نمبر تے ساڈے نال کون نیں، ضرور کمنٹ کر کے اپنے ہون دا احساس دیوانا۔ جتنے کہ احباب براڈ تے آ رہے ہو، سارے جناب براڈ نوں لائک کر دینا۔ دو چار شعر سماعت کرو اور شعر بڑے خوبصورت نیں، تسی سنو گے تے انشاءاللہ تعالیٰ کچھ نہ کچھ سکھن نوں ملے گا اور کچھ نہ کچھ تہانوں جناب ایہدے وچوں فائدہ حاصل ہوئے گا کہ جدوں بھار چا کے مٹھی ٹور پے گئے، واہ واہ واہ۔ سانوں چور پے گئے۔ واہ واہ۔ جناب شعیب صاحب آئے نیں ساڈے نال، جناب گوجرانوالے دی سرزمین توں نیں، آکھدے پئے نیں السلام علیکم۔ وعلیکم السلام شعیب احمد صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ ملک محمد رمضان صاحب آئے نیں جناب ساڈے نال حجرہ بصیر پور دی سرزمین توں، تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں۔ تسی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ آکھدے پئے نیں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب محترم، کیا حال چال ہے؟ الحمدللہ رمضان بھائی، میں بالکل خیریت نال ہاں اور تہاڈی خیریت خداوند تعالیٰ کولوں نیک مطلوب ہے۔ جناب، ارے مغل، اشرف مغل کہ اس طریقے دا نام ہے جناب، اوہ ساڈے نال اج پہلی دفعہ آئے نیں ساڈی براڈ تے۔ آکھدے پئے نیں، بھائی کہاں سے ہیں؟ جناب، میں پاکستان، پنجاب، تحصیل و ضلع ساہیوال، ساہیوال منٹگمری جیہڑا اوکاڑے تے چیچہ وطنی دے درمیان وچ، اوتھوں دا میرا تعلق۔ تسی کیہڑی جگہ توں، اپنا صحیح نام دسنا تاکہ تہانوں تہاڈے نام توں پکاریا جاوے۔ تسی کیہڑے علاقے توں بلانگ کردے ہو، کیونکہ ہر بندہ اپنے علاقے دا نمائندہ ہوندا وے۔ تسی کیہڑے علاقے دی نمائندگی کر رہے ہو؟ جناب، تہاڈا مینوں مغل صاحب نام صحیح پڑھنا نہیں آ رہیا، تسی نام لکھ کے مینوں سینڈ کر دیو۔ اور دو چار شعر نیں، اس توں ہی اسی آغاز کر رہے ہاں، تسی لطف اندوز ہو جاؤ گے۔ خیال ٹی وی یوٹیوب چینل نوں ضرور وزٹ کر لینا۔ کہ جدوں بھار چا کے مٹھی ٹور پے گئے، سانوں چور پے گئے، اسی ہتھڑ متھڑ کمزور پے گئے، سانوں چور پے گئے۔ واہ واہ۔ جدوں بھار چا کے مٹھی ٹور پے گئے۔ میرے نال جناب جتنے لوگ تسی میرے نال براڈ تے ہو، اتنے لوگ ہی میرے نال بیٹھک وچ موجود نیں۔ تہاڈا بے حد شکریہ۔ انہاں نوں وی مخاطب کرنا ہے، تہانوں وی مخاطب کرنا ہے تے گل بات چلدی رہے گی۔ جدوں بھار چا کے مٹھی ٹور پے گئے، سانوں چور پے گئے۔ جی میں سندھ میرپور خاص سے ہوں۔ جناب، تسی نام وی مغل صاحب اپنا ضرور دس دینا۔ تسی میرپور دی سرزمین توں جناب ساڈے نال تشریف فرما ہوئے ہو، تہانوں اسی جی آیاں نوں، ویلکم، خوش آمدید آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے، تہاڈے پورے خاندان نوں اللہ پاک اپنی حفاظت وچ رکھے اور کدی کوئی غم دا سایہ، جادوگراں دی جادوگری توں، نظر بد توں اور حاسد دے اثر توں اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ تے شعر سماعت کرو تے مزہ لوو کہ جدوں بھار چا کے مٹھی ٹور پے گئے، سانوں چور پے گئے، اسی اتھڑ متھڑ کمزور پے گئے، سانوں چور پے گئے۔ ساڈا رہیا دشمن جو گواڈ متھا، کوکاں کون سندا؟ واہ۔ ساڈا رہیا دشمن جو گواڈ متھا، کوکاں کون سندا؟ نت سن لگی راکھے کھور پے گئے، سانوں چور پے گئے۔ واہ، واہ، واہ۔ نت سن لگی راکھے کھور پے گئے، سانوں چور پے گئے۔ اور اسی چوراں دے ڈرے ہوئے نسے چوکیداراں دے گھر۔ واہ، واہ۔ اگوں چوکیدار آکھن، سانوں چور پے گئے، سانوں چور پے گئے۔ جدوں بھار چا کے مٹھی ٹور پے گئے، سانوں چور پے گئے، اسی اتھڑ متھڑ کمزور پے گئے، سانوں چور پے گئے۔ جناب محترم، تہانوں جناب عاشر مغل صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ ایہہ دو چار شعر نیں، پنجابی سمجھ آ رہی اے تے جناب ضرور لکھ کے سینڈ کرنا اور داد وی دے دینا، داد دیندے رہنا چاہیدا اے پیارے دوستو۔ کہ اگر گھر وچ بچہ کوئی اچھا کم کرے، اوہنوں وی داد دینی چاہیدی تاکہ اوہ مزید اچھا کر سکے۔ اگر گھر دے وچ کوئی وی فرد اچھا کم کردا اے تے اوہنوں ضرور داد دیو، تاکہ اگلی پھیری نیکسٹ ٹائم اوہ بہت زیادہ اچھا کم کرے۔ آپ کی کاسٹ کیا ہے؟ جی، میں سیال برادری نال میرا تعلق ہے جناب۔ عاشر مغل صاحب، اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا ترقی عطا فرماوے۔ شعر دو چار سنو تے مزہ لوو۔ آ اک سچی گل تے کریے سوچ وچار بھراوا، رل جمیاں دا حصہ ہوندا، واہ واہ۔ حصے دار بھراوا۔ اور ساڈے وچوں خبرے کنوں کھوہ وچ سٹنا پینا، اج وی چار بھراواں دا اے کی اعتبار بھراوا۔ واہ واہ، واہ واہ۔ خبرے ساڈے وچوں کینوں کھوہ وچ سٹنا پینا، اج وی چار بھراواں دا اے کی اعتبار بھراوا۔ اور تیری پہلی نوں حق تیرا منیا، دوجی نوں بھل تیری، ہن وادھے دا سوچیں وی نہ تیجی وار بھراوا۔ واہ۔ ہن وادھے دا سوچیں وی نہ تیجی وار بھراوا۔ اور کدے کدائیں اڈیاں چک کے تینوں ویکھ میں سگاں، ویہڑے دے وچ پوری سوری قد اسار بھراوا۔ ویہڑے دے وچ پوری سوری قد۔ اور دو چار شعر مزید وی نیں، ایہہ شعر سماعت کرسو۔ دو دو شعر میں پیش کر رہیا کہ میں اپنے دکھ تے ہتھ چکے، دعاواں سر تے بانہہ رکھ لئی۔ واہ واہ، واہ واہ۔ فصل پکی ڈنگوری پور کے اس تے، کالی لیر کی ٹنگی جو کاواں سر تے بانہہ رکھ لئی۔ مڑے جد گھر نوں پیو دے کول سچیاں ہون دی خاطر، بھرا نوں کھوہ دے وچ سٹ کے بھراواں سر تے بانہہ رکھ لئی۔ واہ، واہ۔ بھرا نوں کھوہ دے وچ سٹ کے بھراواں۔ اور آہ شعر ویکھیا اے، بڑا تہاڈا فیورٹ شعر اے، سانوں دو چار بندیاں دا انتظار وی اے جناب، جیہدے وچ عباس بھٹی صاحب عمان دے نال جنہاں دا تعلق اے، محترمہ صغریٰ بتول صاحبہ جنہاں دا تعلق عرب دی سرزمین دے نال اے، اور شوکت بھٹی صاحب، اور اس توں علاوہ ثقلین بھائی جنہاں دا تعلق جناب سیالکوٹ دی سرزمین دے نال، پریتم کمبوج انڈیا توں نیں، انہاں دا وی سانوں انتظار اے، اوہ وی جناب تشریف لے کے آ جاندے نیں تھوڑی دیر بعد۔ تے مزید دو چار شعر سماعت کرنا اور اس شعر دے اتے بالکل غور وی کرنا کہ باندر بکرا ونجھلی جھولا جوڑ تماشا ویکھے۔ واہ، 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 واہ۔ باندر بکرا ونجھلی جھولا جوڑ تماشا ویکھے، لوڑ تماشا کردی پئی اے، لوڑ تماشا ویکھے۔ اور اوہنوں آکھو ونجھلی دی آواز تے مست نہ ہووے، اوہنوں آکھو آ کے ساڈا توڑ تماشا ویکھے۔ واہ، واہ، واہ۔ اوہنوں آکھو آ کے ساڈا توڑ تماشا ویکھے۔ اور اس توں پہلے آپاں دوویں راہ وکھرے کر لئیے۔ واہ، واہ۔ اوہ نہ ہووے ساڈا اگلا موڑ تماشا ویکھے۔ واہ، واہ، واہ۔ اوہ نہ ہووے ساڈا اگلا موڑ تماشا ویکھے۔ جناب محترم، اک میرے نال دوست وی آیا بیٹھا اے، ملک منظور صاحب، انہاں کولوں اسی اک نعت وی سناں گے یا کوئی اوہدی پسندیدہ کوئی سناں گے۔ تسی ان شاء اللہ تعالیٰ بہت زیادہ لطف اندوز ہووو گے اور ساڈے نال موجود نیں۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ ایہہ آخرکار زندگی دے جیہڑے معاملات نیں، ختم ہون والی شیواں نیں زندگی۔ کجھ لوک ایسے نیں جیہڑے دھرتی دے اتے چل وی رہے نیں لیکن مرے ہوئے نیں، اور کجھ لوک ایسے نیں جیہڑے دھرتی دے اندر چلے گئے نیں لیکن زندہ نیں۔ جناب، اسی کیہڑیاں وچوں ہیں، ایہہ ضرور اپنے آپ تے غور کرنا۔ جس طریقے غزہ دے مسلماناں دے نال جتنی کو بربریت ہوئی اے، جتنا ظلم ہویا، جتنا ستم ہویا، اور اسی جناب اپنیاں تسبیحاں مصلے چھڈے نہیں۔ تسبیح مصلہ ضروری اے، لیکن جدوں حق دی گل آ جاوے، جہاد دی گل آ جاوے، تے فیر لبیک اوتھے وی آکھنا پوندا اے۔ جناب، اپنے ہوش دے ناخن لوو۔ اج انہاں دی واری، مسجد اقصیٰ بہت ہی ہر مذہب واسطے، بلکہ مسلماناں واسطے خاص کر، بڑا وڈا عبادت دی جگہ اے، جنہوں کہ جناب کافر نے گرا دتا اور بڑا دکھ ہویا۔ ایک بار پھر طیبہ سے فلسطین میں آ، راستہ دیکھتی ہے مسجد اقصیٰ تیرا۔ جناب، اسی مسلمان آپس کل تک تے اوہ جناب، صحیح ہے۔ بالکل جی، اوہنوں گرا دتا گیا اور اوہنوں مسمار، شہید کر دتا گیا مسجد اقصیٰ نوں۔ اس واسطے مسلمان ہن انہاں دا وقت ختم ہو گیا، جنہاں واسطے تسی دعاواں منگ رہے ہو۔ ہن دعاواں the time نہیں، ہن اپنے واسطے استغفار پڑھو، کیونکہ ہن ساڈا واری آ گئی ہے۔ اور ویکھو کہ ہن خراسان دے جیہڑے کالے جھنڈے نکلنے نیں، جیہڑا لشکر نکلنا ہے جناب امام مہدی علیہ السلام دا، اوہ کیہڑے پاسوں نکلدا ہے؟ پاکستان چوں نکلدا ہے، افغانستان چوں۔ ایران کلا ڈٹیا ہویا انہاں دے نال۔ تے سانوں وی چاہیدا ہے کہ اسی کرو، چلو کم از کم بندہ رووے نہ تے روون والا منہ تے بنا بہوے۔ ہاں جی، ہاں۔ جناب، کچھ وی نہ کر سکے۔ بہرحال، نعت سندے ہاں ملک کولوں، انہاں کول۔ اس توں پہلے میں جناب، اس توں پہلے میں اک دو شعر مزید وی پیش کردا، تسی انشاءاللہ تعالیٰ۔ طبیعت نہیں صحیح۔ جناب، طبیعت انہاں دی نہیں صحیح آکھدے پئے نیں۔ بہرحال، اسی کیہڑے تہاڈے کول چھپر بناونا جی، نعت پڑھاونی سرکار دی۔ سرکار دی نعت دی واری آوے تے طبیعت نہیں صحیح۔ جناب، جدوں وی تسی شادی تے جانا ہووے نا جی، آکھدے نیں شادی تے چلے آں جی، مینوں وی لے چلو۔ اوہ اسی کدی وی نہیں آکھیا، اوہدے کپڑے گندے، آہندے نیں، 1 منٹ میں کپڑے بدل کے آیا۔ اور جدوں مسجد the time ہوندا تے آہندے نیں ساڈے کپڑے نہیں صحیح، اودوں نہیں زبان وچ نکلدا کہ 1 منٹ وچ کپڑے بدل کے اسی آئے۔ جناب، نعت رسول مقبول سندے آں۔ اور نعت دے رنگ وچ مولا رنگیا، گانا شانا میں کی جانا، اور میری غذا ہے نعت نبی دی، کھانا شانا میں کی جانا۔ تے دشمن کوئی ستا کے ویکھے، ہتھ کوئی مینوں لا کے ویکھے، میں سرکار نوں عرض کراں گا، تھانا شانا میں کی جانا۔ واہ، واہ، واہ۔ تے جناب ملک منظور صاحب ساڈے نال موجود نیں، انہاں کول نعت سندے آں۔ ایتھے تشریف لے آؤ جناب۔ ایہہ آ رہے نیں، تہانوں نعت سناون گے۔ تسی جھٹکا جیہا بندہ ہے، بہرحال نعت سن کے تسی لطف اندوز ہونا جی۔ سلام دعا لاؤ۔ صلی اللہ علیک یا واہ جی واہ۔ یا رسول اللہ۔ سبحان اللہ۔ وسلم علیک یا حبیب اللہ۔ واہ جی واہ۔ سبحان اللہ۔ ہو آساں لگیاں مدینے دے جاون دیاں، ہو واری میری نہ آوے تے میں کی کراں۔ سبحان اللہ۔ آساں لگیاں مدینے دے جاون دیاں، ہو واری میری نہ آوے تے میں کی کراں۔ ہار ہنجواں دا رکھیا ہے دلدار لئی۔ واہ واہ۔ بوہے اکھیاں دے کھولے نے سرکار لئی۔ واہ واہ واہ۔ سیج دل دی وچھائی ہے میں یار لئی، سیج دل دی وچھائی ہے میں یار لئی۔ واہ واہ۔ ہو یار پھیرا نہ پاوے تے میں کی کراں۔ کیا کیا۔ خواب دے وچ مینوں ماہی ملیا تے میں گل وچ پا لئیاں باہواں۔ سبحان اللہ۔ میں دل دی ماری اکھ نہ کھولاں۔ واہ واہ۔ کتے پھیر وچھڑ نہ جاں۔ سبحان اللہ۔ ہو لوکی جاندے نے جدوں مدینے دے وچ۔ واہ واہ واہ۔ چیس پیندی اے میرے وی سینے دے وچ۔ کیا کیا۔ دل تاں کردا میں اڈ جاں مدینے دے وچ، دل تاں کردا میں اڈ جاں مدینے دے وچ۔ ہو نہ آوے تے میں کی کراں۔ سبحان اللہ۔ دل تاں کردا میں اڈ جاں مدینے دے وچ، او نہ سوہنا بلاوے تے میں کی کراں۔ سبحان اللہ۔ کیا کہنے۔ یا میرے مولا، دیر کون کرے، تے میریاں سبھے ضرورتاں پوریاں نوں۔ واہ واہ۔ لوکی تکدے عیب گناہ میرے، ہو میں تکدا رحمتاں تیریاں۔ کیا کہنے۔ پہنچ سائل سب سے سبیلے گئے، بختاں والے ہزاراں مدینے گئے۔ سبحان اللہ۔ واہ۔ میرے بختاں دی کشتی بناویں خدا، میرے بختاں دی کشتی بناویں خدا، پار کر دے توں غماں دی منجدھار وچوں۔ آساں لگیاں مدینے دے جاون دیاں، او واری میری نہ آوے تے میں کی کراں۔ واہ، واہ، واہ۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ جناب، بڑی داد دے رہے ہن بھائی محمد شعیب صاحب۔ ماشاءاللہ، کیا بات ہے، کمال آواز ہے جناب۔ بے حد شکریہ تہاڈا، تسی داد دے رہے۔ ملک محمد رمضان، بصیر پور دے نال جنہاں دا تعلق ہے، اوہ بڑی داد دے رہے نیں۔ واہ بابا جی واہ، کمال ہے، سبحان اللہ۔ جناب، تہاڈی کیا بات ہے۔ محمد فیض عطاری صاحب بڑی بہترین داد نال نواز رہے ہن، آکھ رہے ہن، کیا بات ہے، ماشاءاللہ جی ماشاءاللہ، سبحان اللہ جی سبحان اللہ۔ بے حد شکریہ جناب رمضان صاحب، اور جتنے کہ احباب داد دیندے رہے ہو، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے۔ آواز خوبصورت لگی جناب تہانوں یقیناً، اور بات جو دل سے نکلتی ہے اثر رکھتی ہے۔ ہاں، کیا؟ پر نہیں مگر قوت پرواز، پر نہیں قوت پرواز مگر رکھتی ہے۔ جناب شوکت بھٹی صاحب آئے نیں عمان دی سرزمین توں، عباس بھٹی صاحب آئے نیں عمان دی سرزمین توں، تہانوں اسی ویلکم، جی آیاں نوں، خوش آمدید آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ آکھدے پئے نیں، السلام علیکم محترم المقام جناب براڈ کے صدر محمد علی بھائی، کیا حال چال؟ الحمدللہ جی، بالکل خیریت نال ہے۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ فیاض عطاری صاحب آکھدے پئے نیں، ماشاءاللہ بہت خوبصورت آواز ہے، ماشاءاللہ۔ بھائی جان فرمائش، بھائی کے ساتھ چار دوہڑے سنا دیو۔ اچھا جناب، فرمائش کیتی جناب سانوں۔ عمان توں۔ عمان توں فرمائش آئی ہے جناب بھائی محمد شوکت بھٹی صاحب۔ اچھا، کوشش کرنے آں جناب، کوئی اک ادھا دوہڑا تہانوں سنوا دتا جاوے۔ تے ساڈے نال ملک ظہور صاحب موجود نیں، انہاں کول ہی، منظور صاحب۔ ملک منظور صاحب، انہاں کول ہی اسی جناب سناں گے۔ تے تسی انشاءاللہ تعالیٰ ساڈے نال رہو تو بہت لطف اندوز ہووو گے۔ السلام علیکم فیاض عطاری صاحب، کیا حال چال ہے؟ محمد شوکت بھٹی صاحب پچھ رہے نیں جناب، اوہ بالکل خیریت۔ عباس کتھے چلا گیا؟ آ نا وچ میدان دے عباس۔ سانوں جناب دو چار بندیاں دا انتظار وی ہے، محترمہ صغریٰ بتول صاحبہ ساڈی پیاری بہن اور ثقلین صاحب دا۔ تہاڈا بے پناہ شکریہ، بڑا سوہنا پڑھدے پئے ہن کہ واری میری نہ آوے تے میں کی کراں۔ جناب، ماشاءاللہ جی، ماشاءاللہ، رمضان صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ آج بھائی جان شعر و شاعری کافی براڈ سے، شعر و شاعری کافی براڈ سے۔ کی آکھدے پئے عباس بھٹی، مینوں سمجھ نہیں۔ بھائی کو میں نے لائیو سنا ہوا ہے۔ تہانوں؟ اچھا، لائیو تساں سنیا ہویا ہے؟ ہاں۔ یار، کمال ہے۔ شوکت بھٹی آکھدے پئے میں سنیا ہویا لائیو۔ نظر دے پوترے باہرلے ملک نہیں رہندے۔ اچھا جناب، السلام علیکم محمد فیاض عطاری صاحب۔ اچھا۔ اوہ ہے۔ جناب عباس بھٹی صاحب، بے حد شکریہ، تساں انہاں نوں لائیو سنیا۔ شوکت بھٹی صاحب، مزید وی انہاں دے کول سنوا دینے آں تہانوں۔ شعیب صاحب کتھے چلے گئے ہو؟ آؤ نا وچ میدان دے، دو چار شعر میں پڑھاں؟ پڑھاں جی؟ شعر سنسو تے لطف اندوز ہو جاسو انشاءاللہ تعالیٰ۔ ایڈے سوہنے شعر پڑھنے نیں اور اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ سدی لیا جناب، اوہ آودے نال دے بندے نوں، بیلی نوں سدن واسطے گیا ہے تے اوہ وی آ جاندے نیں۔ عباس بھٹی صاحب آکھدے پئے نیں، میں نے کہا کہ آج آپ نے جانا نہیں، آج کافی شعر و شاعری آپ کو سنانی ہے۔ واہ۔ جناب، میں کتھے وی جانا، فلسطین غزہ کے لیے کوئی دعا کر دے جی، غزہ واسطے اسی دعا کر رہے ہاں۔ ہاں۔ اور غزہ دے جدوں مسلماناں دا نام ہوندا ہے نا جناب، ادوں ایہہ خیال آندا ہے کہ ساڈے مسلمان باقی دے کتھے نیں جناب، آؤ نا وچ میدان دے، آخرکار اس زندگی نے مکنا ہے۔ ایہہ زندگی سدا رہون والی کوئی شے نہیں جے۔ آخرکار ایہنے اک دن مک جانا ہے، اس جیہڑے ساہواں دی ڈوری نے ٹٹنا ہے۔ اور ویکھ لینا، میری گل یاد رکھ لینا، جنہاں دے دل وی دھڑکے نیں نا غزہ واسطے، قیامت والے روز تسی چیک کر لینا کہ انہاں دی کتنی قدر و قیمت۔ دو چار شعر میں خراج تحسین پیش کر رہیا غزہ دے مسلماناں واسطے۔ کدے کابل، کدے کشمیر تے بغداد روندا اے۔ کدے کابل، کدے کشمیر تے بغداد روندا اے، فلسطینی قبیلہ خانماں برباد روندا اے۔ فلسطینی قبیلہ خانماں برباد روندا اے۔ کوئی رووے لہو انسانیت دا ہو گیا چٹا، کوئی چاہت بھراواں دی نوں کر کے یاد روندا اے۔ کوئی چاہت بھراواں دی نوں کر کے یاد روندا اے۔ کسے دی آبرو لٹی گئی دھیاں تے بھیناں دی، کہا کے ساری دی ساری کوئی اولاد روندا اے۔ کسے ظالم اجاڑے نیں وفا دے سارے مدرسے، کوئی شاگرد روندا اے، کوئی استاد روندا اے۔ دکھی طالب کہے مسلم دے اتے کر کرم مولا، وچارا لے کے ہوٹھاں تے کیویں فریاد روندا اے۔ وچارا لے کے کیویں ہوٹھاں، کیویں فریاد روندا اے، کیویں فریاد روندا اے۔ جناب، غزہ دے مسلماناں واسطے ساڈے کول نیک تمنا نیں، اسی کچھ کر نہیں سکدے۔ اسی اگر کچھ کر سکدے پئے ہوندے تے جناب، سب توں پہلے اسی میدان وچ کھلوتے ہوئیے۔ ساڈے جذبے کچھ اس طریقے دے نیں، اسی بے شک کمزور، ناتواں، بالکل نہتے ہاں، لیکن سرکار دو عالم نور مجسم یا اس طریقے دے معاملات جدوں آ جاندے نیں، جدوں آ جاندے نیں تے جناب دل ادوں دھڑکن لگ پوندا اور دل آکھدا ہے کہ ہن ایہدے وچ اسی حصہ لے لئیے۔ تے اوتھے تسی کر لو جی۔ تے باقی جناب تہانوں دوہڑے وی سنوائے جان گے، باقی دی گلاں باتاں وی ہوندیاں نیں۔ غزہ دے مسلمان جیہڑے نیں، اوہ بربریت دا شکار نیں۔ باقی مسلمان جناب اس مرغی دی طرح، اس کبوتر دی طرح اکھاں نوٹ کے بیٹھے نیں، جس طریقے بلی پے رہی ہووے۔ تے ساڈے نال جس طریقے ہو رہیا ہے، اس طریقے ہونا نہیں چاہیدا۔ مسلمانو، اپنی پہچان تاں کرو، تسی کون ہو؟ تسی وارث ہو۔ کیہدے وارث ہو؟ محمود غزنوی دے تسی وارث ہو۔ سلطان محمود غزنوی دے تسی وارث ہو۔ سلطان محمود غزنوی اور صلاح الدین ایوبی۔ اج دھیاں تے بھیناں دے دل وچ خیال گیا ہونا ہے، جدوں غزہ دے اتے بمباری ہو رہی ہوسی تے دھیاں بھیناں ضرور سوچیا ہوسی کہ کاش کدوں صلاح الدین ایوبی اج قبراں وچوں اٹھ کے آ جاوے۔ اج وی صلاح الدین ایوبی موجود نیں، لیکن اس طریقے ہے کہ جناب، انہاں نوں پہچاندا انہاں نوں کوئی نہیں پیا، پہچان کوئی نہیں رہیا۔ اسرائیل تم سے نفرت کرنا میرے ایمان کا حصہ ہے۔ ہماری دعا ہے کہ اللہ پاک آپ کو تباہ و برباد کرے۔ دعاواں دا ہن ایہہ بد دعاواں the time نہیں ہے جناب، ایہہ تے ہن عملی میدان وچ آون دا وقت آ چکا ہے۔ پاکستان حکومت اور مختلف NGOs کے ذریعے غزہ کو خوراک، دوا، کپڑے اور دیگر ضروری اشیاء بھجوا سکتا ہے۔ فلاحی ادارے جیسے ایدھی، الخدمت، بیت الاسلام وغیرہ اس کام میں پہلے بھی متحرک رہے ہیں۔ جی، ہن خوراک پٹیاں بھیجنیاں چاہ رہے ہو، زخم ہی نہ لگن دیو نا، پٹیاں بھیجن دی ضرورت ہی نہ پیش آوے۔ خوراک نہ بھیجو، خوراک انہاں نوں ختم ہون دا کوئی ذریعہ بناؤ نا انہاں واسطے۔ اس طریقے نہیں ہونا چاہیدا۔ بہرحال ساڈے کول یا رب العزت، توں گواہ ہیں، توں دلاں دے بھیت جاندا ہیں۔ محمد علی خضر دا دل اج اس واسطے دھڑک رہیا ہے کہ اسی غزہ دے مسلماناں واسطے کچھ کر سکدے ہوندے تے ضرور اسی عملی میدان وچ حصہ لیندے۔ میں جتنا کچھ کر سکنا، میں اپنی آواز بلند کر سکنا، اوہ میں تہاڈے سامنے کر کے بیٹھا واں۔ جتن تکر میری چیک پکار ہے، میں اک واری فیر اوہ دو چار شعر پیش کرنا چاہ رہیا ہاں کہ کدے کابل، کدے کشمیر تے بغداد روندا اے۔ فلسطینی قبیلہ خانماں برباد روندا اے۔ کوئی رووے لہو انسانیت دا ہو گیا چٹا، کوئی چاہت بھراواں دی نوں کر کے یاد روندا اے۔ کسے دی آبرو لٹی گئی دھیاں تے بھیناں دی، کہا کے ساری دی ساری کوئی اولاد روندا اے۔ کسے ظالم اجاڑے نیں وفا دے سارے مدرسے، کوئی شاگرد روندا اے، کوئی استاد روندا اے۔ دکھی طالب کہے مسلم دے اتے کر کرم مولا، وچارا لے کے ہوٹھاں تے کیویں فریاد روندا اے۔ وچارا لے کے ہوٹھاں تے کیویں فریاد روندا اے۔ عباس بھٹی صاحب جناب اترے نیں وچ میدان دے، آکھدے پئے نیں، اسرائیل تم سے نفرت کرنا ہمارے ایمان کا حصہ ہے، ہماری دعا ہے کہ اللہ پاک آپ کو تباہ کرے۔ شعیب صاحب آکھدے پئے نیں، پاکستان دے ادارے جیہڑے خوراک بھیج رہے نیں، جناب، اس طریقے دا ماحول بنایا جاوے کہ انہاں نوں خوراک دی ضرورت ہی نہ پیش آوے، اوہ خود اپنا کر سکن، آزاد رہن۔ ایہہ بالکل جی درست کہا آپ نے جی۔ بے حد شکریہ محمد فیض تاری صاحب تہاڈا۔ محمد علی بھائی صلاح الدین ایوبی تو چلے گئے، لیکن ہم کو بھی ہمت دکھا کے، جگرا بڑا کر کے اسرائیل کو جو ہے نا شکست دینی چاہیے۔ بالکل جی عباس بھٹی صاحب، میں تہاڈی گل دے نال متفق ہاں۔ صلاح الدین ایوبی جیہڑے نیں، اوہ ساڈے کول ساڈے رول ماڈل نیں، ساڈے ہیروز نیں۔ اور ساڈے مسلمان مناں دے وچ اک میں وائرل ہوندی ویکھی ہے ویڈیو، جیہدے وچ محمود غزنوی نوں جیہدے وچ باغی آکھیا گیا۔ بڑا دکھ لگا اس گل دا، سانوں بڑا ہی ارمان لگا۔ کسے وڈے ادارے دے بندے نے گل بات کیتی ہے۔ اوہ ساڈے ہیروز نیں، ساڈے نصاباں دے وچوں ایہناں ہیرو دیاں کہانیاں کڈھ دتیاں گئیاں اور ساڈے نصاباں دے وچ ٹوئنکل ٹوئنکل لٹل سٹار پا دتا گیا۔ جتنا تکر ساڈی نصاباں دے وچ بچیاں نوں پڑھایا جاندا سی کہ صلاح الدین ایوبی کون آ، ٹیپو سلطان کون آ، اتنے چر بہادر بچے پیدا ہوندے ہن، اتنے چر رایا احمد خان کھرل ورگے، مراد فتیانہ، سوجا بدرو، موکھا وہنیوال، ایہو جیہے بہادر پیدا ہوندے رہے۔ لیکن جدوں ایہہ کہانیاں ہی ہٹا دتیاں گئیاں، فیر پنجاب دے وچ ہک وی ہیرو نے سر نہیں چکیا۔ اس واسطے ساڈے پنجابیاں نوں شروع توں ہی دبایا گیا ہے، کیونکہ غیرت مند لوک، غیرت مند قوماں نیں، اگر ایہہ باغی ہو گئے تاں جناب ایہناں نوں سنبھالنا بہت اوکھا ہو جانا ہے۔ اس واسطے ساڈے نصاب ہی ختم کر دتے گئے۔ کون آوے صلاح الدین ایوبی، کتھوں آوے، کتھوں پیدا کرو گے؟ ماشاءاللہ جی، 27 ملک ہیں، 57 ملک ہیں مسلم، تو ہم سب جو ہے نا دل ہار کے بیٹھے ہوئے ہیں، ہم کو ہمت کرنی چاہیے۔ کیہدے کول ڈریندے ہو؟ موت کول ڈر لگ رہیا؟ او بھائی، موت آنی ہے، موت توں نہ ڈرو۔ اس موت the time مقرر ہے، اس تے موت آ جانی۔ کوئی اپنی جدوجہد کرو، تھوڑا جیہا پتا ودھاؤ۔ پتے پانی ہو گئے نیں ایتھے بیٹھ کے جناب اک کافر کولوں۔ اور کیہڑے کافر کول ہر کے بیٹھے ہو؟ 313 دی فوج نے لکھاں دے لشکر ہرائے ہوئے نیں۔ اسی اس نبی دے امتی ہاں جتھے 313 ادھروں اک پاسے لوک نیں اور دوسرے پاسے کروڑاں دے لشکر نیں، لیکن ہرائے گئے۔ ایمان دی طاقت آئی نا۔ ہن ساڈے کول ایمان ہی نہیں رہیا، طاقت کتھے آ جاوے؟ اس واسطے جی تھوڑا جیہا اپنے ایمان تے ٹاکی شاکی مارو اور غزہ دے مسلماناں واسطے دعاواں چھڈو، عملی میدان وچ آؤ۔ دعا اللہ پاک ویکھ رہیا، اللہ چاہوے لشکر بھیج سکدا ہے، لیکن ہن غزہ آلیاں نے اپنا امتحان دے لیا ہے۔ ہن تہاڈی تے میری واری ہے کہ اسی کتنا کو رول ادا کرنے آں اپنے ایمان دا حصہ۔ جناب، اگر جے تسی چاہندے ہو کہ ساڈا ایمان سلامت رہوے تے جناب مسلماناں واسطے تڑپ پیدا کرو۔ ہور کچھ وی نہ کر سکو تے اک بول ہی بول دیو یار، اک بول ہی بول دیو۔ ایہہ تہاڈے بول ریکارڈ ہو جان گے، تہاڈے کرام الکاتبین جیہڑے نیں، ایہہ لکھن گے تہاڈے جذبات نوں، کل قیامت والے روز تہاڈے کم آ جان گے۔ شوکت بھٹی صاحب آکھدے پئے، بھائی جان، پاکستان پہلے امداد بھیج چکا ہے ایک ماہ پہلے۔ امداد دی یار، امداد کس شے دا ناں ہے؟ کس شے دا ناں امداد تسی آکھ رہے ہو؟ اوہ تے کسی جا رہے نیں، چھریاں پھر رہیاں نیں گلیاں اتے، اور اسی روٹیاں لے کے اتے کھلوتے ہاں۔ جدوں کھاون والا ہی نہ رہ گیا تاں اوہناں امداداں نوں اوہناں نے کی کرنا ہے؟ جدوں کھاون والا ہی کوئی نہیں بچیا، اس امداد نوں کی کرن گے؟ شوکت بھائی، تسی دسو۔ اوتھے روٹیاں جناب، مردے نوں روٹیاں کھوانیاں نیں۔ اوہ مردہ نہیں نیں، اوہ زندہ سلامت نیں۔ مردہ اسی ہو چکے ہاں جیہڑے جیندے جی اسی جناب کفر توں ڈر کے بیٹھے ہاں۔ بہرحال، ایہہ میرے دل دے جذبات نیں، اگر کوئی گل کھروی لگے تو میں معذرت چاہنا۔ جب غزہ میں کوئی انسان نہیں رہے گا تو سامان کس کو دیں گے؟ بالکل جی، اوہ گل ہی میں کر رہیا کہ جدوں اوتھے کوئی رہنا ہی نہیں تے سامان کس کم دا؟ بھائی جان، جتنی امداد جاتی ہے نا، وہ مصر کے بارڈر کے اوپر، رافع کے اوپر جاتی ہے۔ ادھر سے پھر اسرائیل فوج ہے نا، اپنی مرضی سے اندر جانے دیتی ہے۔ بالکل جی، اسے طریقے۔ جناب زعیم وی لاگ، ویلکم ہو گیا تہاڈا، بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اج اسی اپنی ننھی ننھی پکار اسی بھیج رہے ہاں غزہ واسطے۔ تسی وی جناب اس پکار دا حصہ بنے اور غزہ واسطے تسی خصوصی دعاواں وی کرو اور غزہ واسطے کوئی عملی وی اقدامات کرو کہ چلو کم از کم اتنے جوگے اسی ضرور ہاں۔ یا اللہ، ساڈے کول، اسی ناتواں ہاں، ساڈے کول کوئی نہیں، ساڈے کول، اسی نہتے ہاں، ساڈے کول کوئی اسلحہ نہیں، ساڈے کول کوئی طاقت نہیں، لیکن یا اللہ، ساڈے دلاں دے بھید توں خوب جاندا ہے۔ اج محمد علی خضر دا دل جس طریقے غزہ دے مسلماناں واسطے دھڑک رہیا ہے، جناب، اپنے دل نوں دھڑکاؤ۔ کل نوں اسی آکھن جوگے ہاں، یا اللہ، ساڈے کول تاں کوئی شے نہیں سی، اسی جا نہیں سکدے سی، لیکن جانا چاہیے نا۔ تھوڑے دے وچوں جتنے کو وڈے ہیروز ہوئے نیں نا، سارے بادشاہ نہیں آن جناب، کچھ غریب وی آن، لیکن اوہناں نے اپنے نام کمائے۔ اوہناں نوں پتہ سی کہ آخرکار دنیا مٹنا ہے، دنیا مک جانا ہے۔ اسی اس دنیا نوں پتہ نہیں اسی ٹکانا بنا کے بیٹھے ہاں جناب، آخرت وچ رہون، ایہہ بھئی حشر رہوے گی، قیامت تک رہوے گی؟ انج نہیں ہوئے گا، ایہہ مک جائے گی۔ تہاڈے رنگے تے ساڈے رنگے کئی خان سکندر آئے تے چلے گئے دنیا توں۔ تے اس واسطے اللہ پاک غزہ دے مسلماناں دی حفاظت فرماوے۔ یا اللہ، سانوں توفیقاں عطا فرما، مسلماناں نوں توفیقاں عطا فرما۔ اک مسلمان کس رہیا ہے، اوہدے گلے تے خنجر چل رہے نیں اور دوسرا مسلمان خاموش بیٹھا۔ یار، ساڈے جذبے کتھے چلے گئے؟ مر گئے جذبے ساڈے؟ ساڈے جذبیاں نوں جلا دتا گیا۔ سانوں اندر ساڈے حیثیت پیدا۔ پاکستان اپنی ایٹمی حیثیت کو نفسیاتی دباؤ کے طور پر استعمال کر چکا ہے، یعنی اسرائیل اور اس کے حامیوں کو یہ پیغام دینا کہ اگر مسلم دنیا کو کونے سے لگایا گیا تو ردعمل سخت ہوگا۔ بالکل جی، ایہہ پیغام بھیجیا ہونا ایہنے۔ بہرحال میری نظر توں ایہہ پیغام کوئی نہیں جی، سخت ہو سکدا اے جی، بالکل میری پیغام کوئی نہیں گیا، بہرحال اوہناں نے بھیجیا ہونا اے۔ جناب عباس بھٹی صاحب آکھدے، محمد علی بھائی، یہ دار بھیجنے کا کوئی فائدہ نہیں ہے، بھیجنے کا کوئی فائدہ نہیں ہے۔ بالکل جناب، امداد بھیجنے کا کوئی فائدہ نہیں۔ آکھدے پئے نیں عباس بھٹی صاحب، اصل تو امداد انسانی امداد ہے کہ ہم کو جا کر فلسطین کی مدد کرنی چاہیے اور اسرائیل کو جو ہے نا، ان کا سامنا کرنا چاہیے۔ دراصل امداد یہ ہے۔ بالکل جی عباس بھٹی صاحب، میں تہاڈی گل نال متفق ہاں اور ایہو گل فیاض عطاری صاحب وی کہہ رہے ہن تے ایہو گل میں وی تہاڈے نال کیتی ہے جی، اصل امداد ساڈے نال تاں ایہہ ہی ہے۔ اچھا جی، دوسرے نمبر تے جناب فرانس کا سفیر شوکت بھٹی صاحب آئے نیں وچ میدان دے اور فرما رہے نیں کہ فیاض عطاری صاحب، آج وہ کدھر ہے خادم حسین رضوی صاحب کا صاحبزادہ، وہ نہیں آیا سڑکوں کے اوپر۔ جناب، اوہناں نوں وی کردار ادا کرنا چاہیدا، اوہ ہک ہی نہیں رہ گیا۔ ایہہ ساڈے ساریاں دی ذمہ داری ہے۔ صرف خالی بابا خادم حسین رضوی رحمۃ اللہ علیہ دا بیٹا یا ایہو جیہے لوگ خالی نہیں رہ گئے۔ اسی مسلمان ہاں، اساں وی اپنے حصے دا چراغ بالنا ہے، اسی وی اپنا ایہہ کرنا ہے جناب۔ خالی اوہناں دی ذمہ داری نہیں ہے، ساڈی وی ذمہ داری ہے۔ بھئی اوہ بھئی کیویں آکھدے نیں کہ جتھوں تہاڈی اکھ کھل جاوے، اوتھوں جینا شروع کر دیو۔ جناب، تسی اپنے آپ اندر جذبے پیدا کر لوو، سانوں تاکہ کسے دی ضرورت ہی نہ رہوے۔ اچھا جناب، فیاض عطاری صاحب آج، ہاں جی، بالکل جی، میں شامل کر لیا۔ محمد علی بھائی، ہم تو کچھ نہیں کر سکتے، ہماری حکومت دل چھوڑ کے بیٹھ گئی ہے، اگر وہ حکم دے تو عوام تو جانے کے لیے تیار ہے۔ بالکل جی، میں ایہو گل بات کر رہیا کہ اگر حکومت آرڈر دیوے تے اسی سارے اس میدان وچ اترن واسطے تیار ہاں۔ شوکت بھائی، فکر نہ کریں، ان شاء اللہ تعالیٰ لبیک والے نکلیں گے، ان شاء اللہ تعالیٰ جی نکلیں گے جی، اسی وی۔ جناب عطاری صاحب کب نکلیں گے؟ جو حالات ہو رہے ہیں، کب نکلیں گے جی؟ عطاری صاحب ہووے یا کہ بھٹی صاحب ہووے، محمد علی خضر ہووے یا کہ محمد عباس بھٹی ہووے، محمد شوکت بھٹی ہووے کہ شعیب بھائی ہووے اور محترمہ صغریٰ بتول صاحب ہون یا فیاض عطاری ہووے، سارے اسی مسلمان ہاں الحمدللہ۔ ایہہ ساڈا ساریاں دا حق ہے کہ اسی جناب ایہدے اتے گل بات کریے۔ اسامہ ملک صاحب آئے نیں لاہور دی سرزمین توں، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بہت شکریہ اسامہ ملک صاحب، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ آکھدے پئے نیں، بھائی کیسے مزاج ہے؟ الحمدللہ اسی بالکل خیریت نال ہاں اور جتھے سانوں تسی بٹھا کے گئے سی، اسی اوتھے جناب بیٹھے ہاں اور اج گل بات کر رہے ہاں غزہ دے حوالے دے نال۔ غزہ دے مسلماناں اتے جتنی بربریت ہوئی، جتنا ظلم ہویا اور اسی سوائے دعاواں توں کچھ نہ کر سکے، اوہدے واسطے گل بات کر رہے ہاں کہ دل نوں دھڑکاؤ، اپنے دل دے اندر اک جذبہ پیدا لیاؤ تاکہ کل نوں اسی مسلمان اتنے آکھن جوگے ہوئیے کہ یا اللہ، ساڈے کول اتنی طاقت نہیں آئی، ساڈے کول اتنے وسائل نہیں ہن کہ اسی غزہ دے مسلماناں نوں جا کے پانی پیا سکدے۔ جناب، چھوٹے چھوٹے بچے، بزرگ تے مائیاں بلکھدے ہوئے نظر آئے نیں۔ جناب، اوتھے جس طریقے دی بربریت ہوئی ہے، کتھوں آوے صلاح الدین ایوبی، اک بھین نے آواز ماری، کتھوں آوے ٹیپو سلطان، اک بھین دی آواز تے جنھے لبیک کہیا سی، کتھوں آوے صلاح الدین ایوبی جنھے کہیا سی کہ سرکار دی شان گستاخی کیتی۔ اتنی دیر صلاح الدین ایوبی منجی تے کنڈ لا کے نہیں ویکھی، جتن تک اس گستاخ نوں سزا نہیں دتی۔ اج مسجد اقصیٰ شہید ہو چکی ہے۔ مسلمانو، اسی کیہڑی جگہ تے کھلوتے ہاں؟ آخرکار مر جانا ہے۔ نام دے مسلمان رہ گئے نیں اور اسی تلواراں ویچ کے تسبیح مصلے لے لئے اور تسبیح مصلے لے کے جناب اسی اوہ کسے دی ہاں نا کوئی غیرت لٹ کے جا رہیا، بھین نوں لٹ کے جا رہیا، تے مگروں جھولی چک کے دعا دے رہیا، جا خدا تیرا برا کرے۔ ایہہ اسی اوہ رہ گئے ہاں، ساڈی عزتاں لٹیاں جا رہیاں نیں، غیرتاں ساڈیاں لٹیاں جا رہیاں نیں اور اسی جھولیاں چک کے بد دعاواں دیون نوں لگے ہوئے ہاں۔ کمزور تے ناتواں تے خواتین دا ایہہ شیوا ہے۔ اج تے خواتین وی اوتھوں دیاں بہادر نکلیاں اج دے مسلمان کولوں، جیہڑی کہ موت دی اکھ چ اکھ پا کے آکھدیاں نیں، لبیک یا اقصیٰ، لبیک یا فلسطین۔ اسی کچھ وی نہ آکھ سکے۔ بہرحال، ساڈا کم جتنا کہ میرے وس دے وچ گل آئی، میں کر بیٹھا واں۔ جتنی تہاڈے وس وچ گل ہووے، تسی وی کر لینا۔ ہو سکدا براڈ نوں لائک کر دینا۔ ہو سکدا میری ٹٹی پھٹی گل، ایہہ بے علم بندے دی چھوٹی جیہی گل کسے تیکر پہنچ جاوے اور کسے دے دل اندر جذبہ پیدا ہو جاوے۔ بہرحال، شعیب صاحب گوجرانوالے دی سرزمین توں آکھدے پئے نیں، آج کے لیے اتنا ہی، میں کام پر ہوں، اس لیے میرا ٹائم ختم ہو گیا ہے۔ اللہ حافظ، ہم سب دعا کریں گے فلسطین کے لیے۔ بالکل جی، شعیب صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ضرور دعا کرنا۔ بھائی کیسے مزاج ہیں؟ اسامہ ملک صاحب، اسی بالکل خیریت نال، تہاڈی خیریت خداوند تعالیٰ کول نیک مطلوب ہے۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ محمد علی بھائی، ہمارے ملک میں پاکستان میں لوگ سڑکوں پہ احتجاج کرتے ہیں فلسطین کے لیے، لیکن حکومت گرفتار کر لیتی ہے۔ بنگلہ دیش میں دیکھو ادھر کتنا احتجاج ہو رہا ہے، ایسے نہیں ہوتا احتجاج۔ بالکل جی، تسی ٹھیک فرما رہے ہو بھٹی صاحب، میں تہاڈی گل دے نال متفق ہاں۔ شبنم خبرے کی کہہ گئی ہے، سارے پھل انگارے ہو گئے، طوفاناں نوں دوش کی دئیے، خود بے ایمان کنارے ہو گئے۔ کتے چوریاں لبھدے پھردے، بندے بے اعتبارے ہو گئے۔ کتے چوریاں۔ اور میں اک مزید وی شعر پڑھ دینا کہ ممکن نہیں اتفاق اساڈا ظالم رشوت خوراں نال، گلاں دے پھٹ مل نہیں سکدے کدی وی مرہم ٹکوراں نال۔ اور میرے دیس دے رکھ انج دے، میرے کول مثال نہیں کوئی، کھڑیا مال کی لبھنا ایتھے، کتی رل گئی چوراں نال۔ کھڑیا مال کی لبھنا ایتھے، کتی رل گئی چوراں نال۔ اور بڈھا ڈھگا سنگ وڈھایاں ووہڑ کدی نہیں بنیا، 90 سال the make up کر کے بابا رلدا چھوہراں نال۔ ممکن نہیں اتفاق ساڈا ظالم رشوت خوراں نال۔ کھنڈرات دا نقشہ ہو گئے ہیں، مثبت امکان دا کی بنسی؟ ڈاکو پردھان تے شاہ بن گئے، عادل سلطان دا کی بنسی؟ میرے خضر بیان توں باہر ہے، حق دے فرمان دا کی بنسی؟ ہے ملخ تے راج ہنیریاں دا، میرے پاکستان دا کی بنسی؟ ماشاءاللہ جی، اسامہ ملک صاحب، بے حد شکریہ تہاڈا۔ بھائی جان، جب یہ تحریک لبیک والے آتے ہیں نا تو توڑ پھوڑ کرتے ہیں اور 22 کروڑ عوام کا چیزوں کو آگ لگا دیتے ہیں۔ ٹیکس کے پیسے سے یہ چیزیں بنی ہوتی ہیں۔ جناب، ایہہ سانوں اس توڑ پھوڑ دا یا سانوں انہاں الجھن وچ پون دا کوئی فائدہ نہیں اور نہ ہی کسے نوں کوسن دا کوئی فائدہ ہے۔ اسی تے ایہہ گل کر رہے ہاں کہ لبیک واسطے، لبیک، ہر بندہ لبیک آکھے جناب فلسطین واسطے۔ اسی فلسطین دی گل کر رہے ہاں، تسی شاید اس نوں، اس معاملات نوں تسی پارٹی بازی چ الجھانا چاہ رہے ہو۔ میں پارٹی بازی دی نہیں گل کر رہیا۔ ایہہ ہن لبیک ہووے یا کہ نون لیگ ہووے یا کہ انصاف ہووے، کوئی وی اگر جیہڑے وی طاقتور ادارے نیں، انہاں نوں ساریاں نوں چاہیدا حرکت وچ آنا اور غزہ دے مسلماناں واسطے لبیک آکھنا۔ ایہہ خالی لبیک والیاں دی ڈیوٹی نہیں ہے۔ ایہہ جناب نون لیگ اور اس توں علاوہ انصاف جتنے کو وی نیں، ایہہ ساریاں دی، PTI، ساریاں دی ایہہ جناب ذمہ داری ہے کہ اسی مسلماناں واسطے کچھ نہ کچھ کر سکیے۔ چلو کم از کم اک ٹھنڈی آہ ہی بھر دئیے۔ جناب، ایہہ میں ایہہ گل کرنا چاہ رہیا۔ میں ایتھے بالکل نہ ایہنوں سیاسی کوئی گفتگو ہے اور نہ ہی کوئی سیاسی طور تے میں ایہنوں پیش کر رہیا واں۔ میں تے صرف اور صرف اپنے حصے دا چراغ بال رہیا۔ یہ تو بات ہے، جب ایسا کچھ ہوتا ہے تو سب سوچتے ہیں کہ کہاں گئے لبیک والے۔ بڑا عجیب سوال ہوتا ہے، کیونکہ ہم خود نہیں نکل سکتے کیا، یا ہم پر فرض نہیں؟ بالکل جی، ساڈے تے فرض ہے۔ معذرت اتنی دیر بعد آنے کے لیے۔ اسامہ ملک صاحب، بالکل جی، کوئی معذرت والی گل نہیں۔ تسی سانوں اس قابل سمجھیا، دوبارہ تشریف لے آئے تسی ساڈی براڈ تے، ساڈے واسطے اعزاز ہے اور تسی اپنے قیمتی ٹائم چوں ٹائم عنایت کردے ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ بالکل وی معذرت والی کوئی گل نہیں۔ اور سانوں جتھے تسی چھڈ کے گئے سی، اسی اسے گل تے، اسی اوتھے اسی جگہ تے بیٹھے ہاں۔ عباس بھٹی صاحب، اے فلسطین والو، ہمیں معاف کرنا، ہمارا خریدار لیڈر عمران خان جیل میں، ہم کچھ نہیں کر سکتے۔ جناب، عمران خان نے وی آ کے کوئی ایٹم تے ہتھ نہیں رکھ دینا۔ جناب، جیہڑے سچے لوک نیں، انہاں نوں بند کیتی جا رہے نیں۔ نہیں، اوہ بڑا کرے آ۔ جناب، اوہ کرے آ جی، انہاں دے اندر ہے، جندے اندر وی غیرت ایمانی، ہن ہر بندہ عمران خان بن سکدا ہے۔ ہر بندے دے اندر اک غیرت ایمانی ہونی چاہیدی ہے اور ہر بندہ اس اتے گل بات کرے اور ایہہ گل بات ہن۔ آج کے دور میں لیڈر کچھ نہیں کرتے، لیڈر نہیں کچھ کردے جی۔ اسامہ ملک صاحب، میں وی ایہہ آکھ رہیا، اج دے دور دے وچ لیڈر کچھ نہیں کردے، عوام نوں کچھ کرنا پوندا وے۔ اور تسی اک پیج تے آ جاؤ جناب، تسی ایہہ سیاسی گفتگو نوں چھڈو، تسی صرف اور صرف غزہ دی طرف تے فلسطین دی۔ ایک بار اور طیبہ سے فلسطین میں آ، راستہ دیکھتی ہے مسجد اقصیٰ تیرا۔ جناب، مسجد اقصیٰ نوں شہید کر دتا گیا ہے۔ گنبد خضرا، اوہ گنبد نوں شہید کر، صغریٰ میرا خیال ہے گنبد دا نام، اوہنوں شہید کر دتا گیا۔ بلکہ عوام الناس عمل درآمد کرتی ہے۔ بالکل سمجھ کے اسے طریقے گل ہے۔ پہلے لیڈر آگے ہوتے تھے، اب عوام آگے ہوتی ہے۔ بالکل جی، اسے طریقے گل ہے۔ مجھے ایک بات سمجھ نہیں آ رہی کہ اب سب کا یہ بہانہ، کچھ پاکستانیوں کا، کہ عمران خان جیل میں ہے تو ہم کچھ نہیں کر سکتے۔ جناب، عمران خان جیل میں تو ہم کچھ نہیں کر سکتے، اور کچھ کہہ رہے ہیں کہ لبیک والے کہاں گئے؟ حد نہ ہو گئی کہ معافی مانگنے سے خود کو بے قصور کر سکتے ہیں؟ جیل میں وہ، ہم تو باہر ہیں۔ جناب، اوہ جیل وچ ہن، بالکل جی، انہاں دا وقت ختم ہو گیا، انہاں نے اپنا دے لیا وے جناب، امتحان تاں اوہ دے چکے نیں۔ ہن ساڈا امتحان ایتھوں کو شروع ہے۔ جنہاں نے تھوڑا جیہا وی کم کیتا انسانیت واسطے، اوہ اپنا امتحان دے چکے نیں۔ اسی اس تے عمل کتنا کر رہے ہاں؟ ساڈا وقت شروع ہو چکا ہے۔ ہاں جی، بیٹری لو ہو رہی ہے۔ ہم تو باہر ہیں نا، باہر ہیں تو کیوں نہیں نکل سکتے؟ بالکل جی، نکل سکنے آں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، یہ سب اتنا بھی دنیا میں مسلمان ہیں، سب کا فرض ہے کہ یہ فلسطین کے لیے آواز اٹھائیں۔ بالکل جی محترمہ، میں تہاڈی ایہہ گل دے نال اتفاق کرنا۔ یہ معاملہ ہم سب مسلمانوں کا ہے کہ نکلے فلسطین کے لیے۔ بالکل جی، اسے طریقے ہی ہے۔ پیارے بھائی، لبیک والوں نے ٹھیکہ نہیں لیا ہوا، ہم سب مسلمان ہیں، ہم سب مسلمانوں کی ذمہ داری ہے لبیک والے جو ہیں۔ بالکل جی، ساڈی ایہہ ذمہ داری ہے، لبیک والی یا کسے پارٹی دی کوئی ذمہ داری نہیں۔ بھائی جان، خود خریدار کا نام نہیں لیا، خوددار کا نام لیا۔ جی بالکل، خوددار، بالکل جی، اسے طریقے دے جتنے کو وی لیڈر آئے نیں دنیا دے اتے، جتنے وی خوددار ہن، ساریاں نوں کی حال ہویا؟ ساریاں نوں پھانسی لا دتا گیا جناب، ساریاں نوں ٹنگ دتا گیا۔ خودداری، اوہ کیہڑی خودداری دی گل کردے ہو؟ ساڈیاں ڈوراں انگریز ہلا رہیا جناب۔ اسی اج وی انگریز دے غلام آں، 100 سال پہلے وی اسی انگریز دے غلام آسے۔ تسی کیہڑی خودداری دی گل کردے ہو؟ جن نے انگریز دے خلاف بغاوت کیتی، اوہدا حال ایہی ہویا ہے۔ اوہنوں یا تاں سولی تے چڑھا دتا گیا ہے یا اوہنوں جیلاں وچ سڑن واسطے چھڈ دتا گیا ہے۔ ہائے ہائے، خوشامدی بادشاہ، خوشامد کرن والے۔ اسی انگریز دے غلام آں، من جاؤ، تسلیم کر جاؤ۔ ساڈے صرف گل وچ طوق کوئی نہیں، ہتھاں وچ بیڑیاں کوئی نہیں نیں، ویسے اسی ذہنی طور تے غلام آں۔ جناب، اک ہاتھی نوں نا اک زنجیر نال چھوٹے ہوندے نوں بنھ دتا جاندا ہے۔ اوہدے دماغ وچ گل بہہ جاندی کہ اوہ چھوٹاں دا زور لیندا ہے، لیکن جدوں نہیں توڑ سکدا تے بعد وچ وڈا ہوندا ہے، توڑن دے قابل ہو جاندا ہے، ادوں زور لانا ہی چھڈ جاندا ہے کہ میرے کول ٹٹنا ہی نہیں، کیونکہ اوہ ذہنی طور تے غلام ہو چکا ہوندا ہے۔ اسی غلام قوم آں، اسی کچھ کر سکنے آں بھلا؟ کدی اتارو نا غلامی دا لبادہ اپنے دماغاں دے اتوں، فیر ویکھو تہانوں کسے دی ضرورت نہیں پیش آنی۔ تے باقی جتنے کو وی خوددار لوگ ہوئے نیں، یا پھانسی دا پھندا اوہناں دا مقدر بنیا، یا جلاوطنی اوہناں دا مقدر بنیا، تے یا فیر جناب اوہ نظر بند کر دتے گئے نیں۔ لیکن آزادی جیہڑی ہے، رو کے نہیں، کھوہ کے حاصل کیتی جاندی ہے۔ تے جناب غزہ دے مسلماناں واسطے اج گل بات ہو رہی ہے۔ باقی جیہڑی ساڈی لیڈرشپ ہے یا جیہڑی ساڈی سیاسی گفتگو ہے، ایہہ ساریاں پچھے سی اپنی دیوار توں پچھے پھینک دیو اور اک غزہ واسطے، فلسطین دے مسلماناں واسطے اپنے دل دے اندر اک جذبہ پیدا کرو۔ ہو سکدا ہے جناب ساڈے جذبے رنگ لے آون اور ساڈے کوئی جیہڑے طاقتور ادارے نیں، اوہناں تیکر گل پہنچ جاوے۔ گل اوہناں تیکر ہے، گل اوہناں تیکر ہے۔ نگھی چادر تان کے سوں گئے، مالک چور سیان کے سوں گئے۔ اوئے لٹن والیاں رج کے لٹیا، جاگن والے جان کے سوں گئے۔ لٹن والیاں رج کے، جان کے سوں گئے نیں جناب۔ لٹن والیاں رج کے لٹیا، جاگن والے جان کے سوں گئے۔ اور سپ ازلاں توں ڈنگے ٹردے، سپاں نوں کوئی ونگ نہیں ہوندے۔ اہراں نال سیاپن چولاں، چولاں دے سر سنگ نہیں ہوندے۔ اہراں نال سیاپن چولاں، چولاں دے سر سنگ نہیں ہوندے۔ جناب، ایہہ ساڈے اہر ہی دسدے پئے نیں بھئی اسی کتنی غیرت مند قوم ہے اور کتنے کو اسی جناب ہمت والے آں، طاقت والے آں۔ اسی صرف حکومتاں اپنے گھر دیاں عورتاں تے نہیں کر پا رہے، باقی جناب حکومتاں کرنا تے بڑا دور دی گل ہے۔ جنہاں دے لیڈر ہی اس طریقے دے ہون جناب، قوماں فیر ایویں دی، جنہاں دی قوماں اس طریقے دی، اوہناں دے لیڈر اسے طریقے دے ہوندے نیں۔ بہرحال غزہ دے مسلماناں دی اللہ پاک حفاظت فرماوے اور اوہناں واسطے میں جتنا کچھ کر سکدا سو جناب تہاڈے سامنے گل رکھی۔ ایہہ ٹٹی پھٹی میری گفتگو تہانوں پسند آئی یا نہ آئی، ایہہ اللہ بہتر جاندا، لیکن میں اپنے دل دا ابال کڈھ بیٹھا کہ اللہ کرے سانوں کوئی ایسا موقع مل جاوے، ہور کچھ نہ کر سکے، کسے اک معصوم بچے دی جیہڑی حصے دی گولی ہے، اسی آپدے سینے تے ضرور جھل لواں گے۔ ہور اسی کچھ وی نہ کر سکے، اک معصوم، اک آون والی نسل، جیہڑی نسل کشی ہو رہی ہے، کسے اک دی گولی اسی اپنے سینے تے جھل لواں گے، ہور کچھ۔ بھائی جان، بالکل جی، فیض طارق صاحب آکھدے، باجی صغریٰ کی بات بالکل ٹھیک ہے جی، بالکل جی۔ آج ہر مسلمان عمران خان کوئی بھی نہ بنے، ذوالفقار علی بھٹو بنے، اپنے ملک کے ساتھ وفا کریں، اسلام کے ساتھ وفا کریں۔ میں نا، تسی کچھ بھی نہ بنو، صرف اک خالی انسان بن جاؤ، اتنا ہی کافی ہے۔ پہلا تو قصور ان علماء کرام کا تھا، جب پاکستان بنا تو ان ملاؤں نے یہ فتوے لگا دینے کہ آپ جہاد صرف فوج کرے گی۔ اسامہ صاحب، بالکل جناب، اسے طریقے گل ہوئی ہے۔ ایہہ ساڈے نال گھوٹالے ہوئے نیں، ایہہ ساڈے نال ظلم ہویا جناب ساڈے نال۔ جہاد ایہہ نہیں آکھیا بھئی ہر غیرت ایمانی رکھن والا شخص جہاد دے وچ دا حصہ بن سکدا۔ جناب، ایہدے واسطے مخصوص ادارے نہیں ہوندے۔ جنہاں دے ضمیر زندہ نیں نا، اوہ جناب اوہ جہاداں کردے ہوندے نیں۔ جنہاں دے اندر غیرت ایمانی ہے، جنہاں دے اندر محبت مصطفیٰ ہے، جیہدے اندر خوف خدا ہے، جیہدے اندر بھیناں دی عزت دا پاس ہے، جیہدے اندر ماں دے دوپٹے دا خیال ہے، جیہدے اندر باپ دی شفقت دا کچھ تھوڑی جیہی رمق ہے، ایمان دی تازگی ہے، اوہی جہاد کردے ہوندے نیں۔ واہ۔ تہانوں کنے آکھیا؟ محمود غزنوی نے 17واں حملہ کیویں کر لیا؟ کدی سوچیا نے بیٹھ کے؟ ہک حملہ کیتا سی، صاف ظاہر ہے فوجاں مریاں ہونیاں نیں، کافی فوجاں مریاں، حملہ ناکام ہو گیا، واپس آئے۔ آ کے دوسری واری انہاں نے فوجاں نوں کیویں تیار کر لیا؟ سوچن والی گل ہے۔ فوج تیار کیتی گئی دوسری دفعہ، دوسری دفعہ حملہ ہویا۔ ماں نے آکھیا ہونا، پتر، تینوں ہرن توں بغیر کم کوئی نہیں، توں لوکاں دے عورتاں نوں بیوہ کر رہیا ایں، بچے یتیم کر رہیا ایں، تیرے کول جنگ نہیں جتی جا رہی تے گھر بہہ جا، میرے تے توں کیوں لیک لا رہیا ایں؟ لیکن محمود غزنوی نے تیسری واری فیر فوج تیار کیتی۔ باپ وی آکھیا ہونا ہے کہ توں میرا پتر ہو کے ایہہ کی کیتی جا رہیا ایں؟ لوکاں نوں یتیم کیتی جا رہیا ایں، گھر برباد کیتی جا رہیا ایں، چل بہہ جا۔ بچیاں وی آکھیا ہونا کہ ساڈے بادشاہ نوں ہرن توں علاوہ کم ہی کوئی نہیں۔ 17واں حملہ کیویں ہو گیا سومناتھ تے؟ 17واں حملہ کیتا تے جت گیا۔ اگر خدا نہ خواستہ رستے وچ ہمت ہار کے بیٹھ جاندا تے ساری زندگی اج اوہدی قبر اتے وی لوک افسوس کردے کہ ایہنے اتنا کچھ گنوا دتا۔ جدوں محمود غزنوی جت کے واپس آیا تے اوہ ماں آکھ رہی ہے کہ آخر ایہنے ددھ کیندا پیتا؟ کیا بات۔ باپ وی آکھ رہیا کہ آخر ایہدی رگاں چ خون کیندا؟ واہ۔ جناب، اوہ بچے وی آکھ رہے نیں کہ آخر لیڈر کیندا؟ واہ۔ جناب، ایویں دھکے ٹھڈے کھانے پمدن، طعنے مہنے ساہنے پمدن، اور بلھے وانگوں نچنا پمدا ہے، پیریں گھنگرو پانے پمدن۔ واہ۔ کلمہ ایویں تے نہیں بچدا، اپنے بال کہانے پمدن۔ واہ، واہ۔ کلمہ ایویں تے نہیں بچدا، واہ، اپنے بال کہانے پمدن۔ سوچ سمجھ کے بولیں بندیا، کیتے قول نبھانے پمدن۔ واہ۔ اور ایویں نام خضر نہیں بندے، محنت نال بنانے پمدن۔ واہ جی۔ ایویں نام خضر نہیں بندے، محنت نال بنانے پمدن۔ جناب، عباس کی نیند سو رہا ہے آج کا مسلمان، عیاشی کی نیند سو رہا ہے، حالانکہ جہاد فرض ہے، نہ کہ صرف فوج پر۔ بھئی جہاد فرض اے، قرآن پاک دے جہاد دے بارے اسامہ ملک صاحب، اللہ نے واضح فرمایا ہے۔ جناب، اسیں تلواراں ویچ دتیاں نیں، اوہ اسیں جذبے ویچ کے مصلیٰ تے ہک تسبیح لئی ہے، اوہدے بدلے وچ اسیں آکھ دتا ہے، اسیں امن پسند قوم ہے۔ کنے تہانوں آکھیا امن پسندی جناب، سارا ایہہ اسلام امن پسندی وچ ہے؟ نہیں، نہیں۔ جتھے نداں سجدے میں گر پڑے جب وقت قیام آیا، جدوں جھکن the time آ اودوں، جدوں کھڑے ہون the time آ اودوں نداں سجدے چ گر گئے۔ جناب، اس طریقے دی نہیں گل بات ہوندی، ایمان دی رمق پیدا کرو، آخر کار دنیا مکنا ہے۔ اسامہ ملک صاحب، اور فوج تین ٹائم کا تازہ لذیذ کھانا کھا کر بھی، جناب، اس تے کی گل کردے ہو تسی؟ ہر بندہ فوج دا اک سپاہی ہے۔ تسی جناب اپنا کردار ادا کرو، باقی اللہ پاک مدد بھیج دیوے گا۔ یہ شعر بابا خادم حسین رضوی پڑھا کرتے تھے۔ ایہہ شعر بابے خادم حسین رضوی نے پڑھیا، ایہہ ہر مسلمان واسطے ہے جناب۔ سوئی ہوئی ہے۔ بھائی جان، پاکستان کے جو علماء کرام ہیں، وہ ایک نظر نہیں آ رہا سڑکوں پر۔ بالکل جی، ایہہ تسی گل کر سکدے ہو، گل تہاڈی منن والی۔ سڑکاں تے اوہ ہک وی نہ، انہاں نے کی نظر آنا ہے؟ اوہ آکھدے نیں، یا اللہ سانوں شہادت دی موت دے۔ او بھائی، ہن ٹائم ہے، جاؤ غزہ، شہادت دی موت حاصل کرو۔ تہاڈے حلوے وچ بمب رکھ جاون؟ جدوں حلوے توں جان ہی نہیں چھٹنی۔ واہ۔ اسیں جدوں جنگاں جانا ہی نہیں تے شہادت کتھوں ملنی؟ جناب، علماء کرام تہانوں نظر واقعی نہیں آ رہیا اور سانوں وی نظر نہیں آ رہیا۔ اتن تکر کہ علماء کرام نوں جیہڑا سٹیج دتا گیا ہے، ایہہ بڑا مستند اک جگہ ہے، سٹیج رسول ہے، اور رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا اوہ تے فرمان جاری کردے نیں۔ سبحان اللہ۔ سرکار نے نہیں فرمایا سی کہ جہاد the time آوے تے فیر لکنا نہیں، فیر آنا ہے وچ میدان دے۔ آ گیا ٹائم جناب، آؤ نا وچ میدان دے۔ اور سب توں پہلے جیہڑے ساڈے تکر ایہہ تلقین کردے رہے، انہاں نوں ایہہ قدم اٹھانا چاہیدا، علماء کرام نوں آنا چاہیدا ہے۔ ایہہ علماء کرام، تسی کربلا چلو، کربلا اوتھے 18,000 علماء کرام ہن۔ جیکر دین علم وچ ہوندا، سر نیزے کیوں چڑھدے ہو؟ 18,000 جو عالم آہے، اگے حسین دے مردے ہو۔ واہ۔ جے کجھ کردے ملاحظہ سید دا، خیمے تمبو کیوں سڑدے ہو؟ جیکر مندے بیعت رسولی، پانی کیوں بند کردے ہو؟ واہ۔ اوہ 18,000 علماء کرام ادوں کتھے ہن؟ ادوں وی تاں 18,000 علماء کرام ہن۔ ہن علماء کرام کتھے نیں؟ ہک مارو نا نعرہ لبیک دا، لبیک یا اقصیٰ، لبیک یا غزہ، اسیں آ رہے ہاں، اسیں آ رہے ہاں۔ جناب، کی ہووے گا؟ زیادہ توں زیادہ موت توں علاوہ کچھ وی نہیں ہوئے گا۔ اگر موت اس حالت وچ آ گئی تے جنت تہاڈی پکی ہے۔ ماشاءاللہ۔ چلو جنت نوں چھڈو، اگر اس حالت وچ موت آ گئی، تسی امر ہو جاؤ گے، کیونکہ شہید نوں موت نہیں ہے۔ بالکل۔ اوہ اک انتقال کردا ہے اک دوسرے توں دوسری جگہ۔ اور شہادت ضروری وی نہیں کہ جناب تسی ہن اوہ تلواراں آون، گھوڑے آون، اگوں وی لشکر گھوڑیاں دے ہوون تے فیر تہاڈے ہتھ تلوار ہووے تے اوہنوں شہید نہیں آکھدے۔ ہن جدت ہے، جدید ہے۔ ایہہ جیہڑا بمب آئے گا نا کفر دی طرفوں تے آ کے پھٹے گا تے اوہدے وچ اسی اگر مارے جاواں گے تے اسی شہید ہی کہلاواں گے۔ کیوں ڈر گئے ہو جناب؟ آخرکار موت دا نوالا بننا ہے۔ براڈ دا وقت وی ختم ہو رہیا اور مینوں فرمائش وی کیتی سی بھائی نے، تے اوہدے اتے وی اسی غور کرنے آں، اس تے وی گل بات کرنے آں، لیکن گل جیہڑی ایہہ چل رہی ہے، اوہ اس تے تھوڑی جیہی گل بات سی۔ بھائی جان، پاکستان علماء، بالکل جی شوکت بھٹی صاحب، تہاڈی گل نال میں اتفاق کرنا۔ یہ مسئلہ صرف علماء کرام کا نہیں، ہم سب مسلمانوں کا ہے۔ مسئلہ ساریاں مسلماناں دا ہے، لیکن جیہڑے سانوں جہاد دا درس دیندے نیں، خود کتھے نیں؟ اوہ وی آون نا وچ میدان دے اور آ کے ہن درس دیون the time ہے، ہن درس دیون اور اگے اک جماعت بن کے نکلے۔ جناب، ساڈے اگوں اک حافظ قرآن ہووے، علامہ ہووے، قرآن پاک دی تلاوت کردے جا رہے ہون اور مگر اسی مسلمان ہوئیے اور پتہ لگے کہ مسلمان نکلے نیں جناب اپنے مسلمان بھائیاں واسطے۔ تے خراسان دے جھنڈے کتھوں نکلنے نیں، ایہدے بارے، یا اللہ، خراسان دے جھنڈے جتھوں وی نکلن، اسی وی اس قافلے دا حصہ ہوئیے تاکہ اسی وی سرخرو ہو جائیے۔ بھائی جان، پاکستان کا ایک میزائل ہی کافی ہے اسرائیل کے۔ جناب، میزائل کافی، میزائل دا ہونا بہادری دی علامت نہیں ہے۔ کیوں جی؟ میزائل نوں چلاون واسطے وی جگرا چاہیدا ہے۔ صحیح بات۔ میزائل بنا لینا، میزائل کول رکھ لینا، ایہہ بہادری دی علامت تے نہیں ہے نا۔ اوہ کسے نے پچھیا سی نا بھئی اسلحہ کیہڑا چنگا ہوندا ہے ملک صاحب؟ تے انہاں آکھیا جیہڑا ویلے سر کم آ جاوے۔ واہ، کیا بات۔ اتھے میزائل دا یا بندوق دا نام نہیں لیا گیا۔ میزائل جناب، ایہہ اس آکھیا کہ غزہ سارا تڑکیندا پیا ہے، کدوں تائیں قوم نوں ڈاج چ رکھنا ای؟ سٹ پراں اسرائیل دے اتے ایٹم بھین دے داج چ رکھنا ای؟ ایہہ جناب چھریاں پٹاکے چلاون پر رکھیا ہویا ہے؟ ایہہ کس واسطے رکھیا ہویا ایٹم جناب؟ ایہہ چھریاں پٹاکیاں واسطے نہیں رکھیا ہویا۔ ایہہ جناب ایہو جیہے رکھیا ہویا۔ جدوں ایٹم بنیا سی نا، سب توں پہلے زیادہ خوشی فلسطین نوں ہوئی سی۔ نچے سی کہ ساڈے تے جیہڑی بربریت ہوندی، ظلم ہوندا ہے، ہن مسلمان، ساڈے پاکستان دے مسلمان بھائیاں نے ساڈے واسطے ایٹم بنا لیا، ہن ساڈے لئی کوئی میلی اکھ وی نہیں ویکھ سکدا۔ لیکن اسی اکھاں ہی نوچ لئیاں جناب، اسی اکھاں ہی نوچ لئیاں۔ دکھ اس گل دا نہیں ہویا کہ جناب، محمد علی بھائی، اس کی فائنل بات یہ ہے کہ ہم سے جتنی دعا ہو سکے ہم دعا کر سکتے ہیں، کیونکہ اتنے اتنے بڑے کچھ نہیں کر سکے تو ہم چھوٹے لوگ کیا کر سکتے ہیں؟ جناب، میری گل جے غلط ہووے تے گل اک بور نہ سمجھیں۔ گل جے میری غلط ہووے تے گل اک بور نہ سمجھیں، اور بھکھا چا لوے روٹی تے اوہنوں چور نہ سمجھیں۔ واہ، واہ۔ کیڑیاں رل کے آون تے سپ دا زور نہیں چلدا۔ اوئے زردارا، غریباں نوں کدی کمزور نہ سمجھیں۔ واہ، واہ۔ کیڑیاں رل کے آون تے سپ دا زور نہیں چلدا۔ واہ۔ او زردارا، غریباں نوں کدی کمزور نہ سمجھیں۔ جناب، اسی کیڑیاں ہیں، سپ دا زور نہیں چلے گا۔ جدوں اسی اکٹھے ہو کے آ گئے نا، واہ، واہ، اودوں سپ دا زور نہیں چلے گا جناب۔ تے اک اک دانے دے نال، اک اک قطرے دے نال دریا تے سمندر بندے نیں۔ اسی تاں فیر وی انسان ہیں۔ اوہ اک وکھری گل ہے، اک ٹائم we اسی کھا لویے، اک ٹائم سانوں روٹی نصیب ہو جاوے یا دوسرے دن نصیب ہو جاوے، اسی آپس دے وچ تھوڑی جد کریے، تھوڑا جیہا اس طریقے دا بنائیے، لیکن ساڈی ڈانس دی جان نہیں چھڈ رہی۔ دن رات مجرے، دھیاں پتراں نوں، چھوٹیاں بچیاں نوں مجرے دی اسی تربیت دتی، لیکن تلوار چلاون دی اسی تربیت نہ دے سکے اور اسلام دے خاطر کٹ مرن دی اسی انہاں نوں تربیت نہ دے سکے۔ صرف سکھایا تے ٹک ٹاک اتے ریل کس طریقے بنانی، ٹک ٹاک اتے آ کے نچنا کس طریقے، ٹک ٹاک اتے سٹیپ کیویں دینے نیں، بے حیائی نوں پروموٹ کیویں کرنا ہے۔ اچھا ٹک ٹاکر آ جاوے، جیہدی سرخی پاؤڈر لگی ہوئی تے اک اچھا گانا لگا ہویا، اوہنوں لائک کیویں کرنا ہے، اور اوہنوں دھیاں بھیناں ویکھ رہیاں ہوندیاں نیں اور اوہدے تھلے کمنٹ ون پونے جا رہے ہوندے نیں، اوہ انہاں نوں اسی پروموٹ کر رہے ہوندے آں۔ ایہہ ظلم نہیں ہے؟ ظلم ایہہ ہے کہ جدوں اسی اوہنوں اپنا ہیرو بنا لینے آں، اپنا لیڈر سمجھ لینے آں جناب، فیر کنجر ہی پیدا ہونے نیں۔ صحیح گل۔ فیر اتھے غازی علم الدین شہید نہیں پیدا ہونا، کنجر ہی پیدا ہونے نیں۔ جدوں سارا دن، ساری رات اسی ٹک ٹاک تے ون پونے مجرے ویکھاں گے اور عقل مند نوں اسی جاہل سمجھن لگ پواں گے اور فحاش نوں اور جیہڑے کہ ایہنوں پروموٹ کر رہے، بے حیائی نوں پروموٹ کر رہے نیں، اوہنوں اسی سمجھن لگ پواں گے، اپنا لیڈر سمجھن لگ پواں گے، فیر تسی غازی علم الدین شہید نہیں بن سکو گے، نہ ہی پیدا ہوئے گا۔ فیر جناب جدوں ہی پیدا ہوئے گا، کوئی کنجر تے کوئی ڈانسر ہی پیدا ہونا ہے۔ بہرحال، اس گل نوں غور نال نہیں، پورے غور نال سوچنا۔ کیوں نہیں جناب اسی انہاں لوکاں نوں جیہڑے حق دی گل کردے نیں، سچ دی گل کردے نیں، کیوں نہیں پروموٹ کردے؟ کیوں نہیں وائرل ہوندے جناب سوشل میڈیا تے؟ کیوں نہیں پیغام جاندا ساڈے انہاں کافراں نوں؟ پیغام کیوں نہیں جاندا جیہڑے مسلماناں تے غداریت کر رہے نیں؟ انہوں پیغام جاوے کہ اج رمق، اج وی مسلمان دے اندر رمق موجود ہے۔ اگر اس طریقے سے کیتی تے ضمیر دے جیہڑے جناب سوداگر، ضمیر جیہڑے رکھدے نیں، ضمیر والے لوک نیں، میدان وچ ہو سکدا ہے آ جاون۔ بہرحال، سنجیاں مسیتاں دے گل اڑ امام۔ جیہڑے ملکاں دے وچوں، جیہڑے لوکاں دے وچوں ایمان ہی ختم ہو جاوے، بھاویں مڑ اوہدی سرداری کوئی کرے پیا۔ بہرحال، دوسری طرف لوٹ کے میں لبیک والوں کی بات کریں تو اگلے دن رجب بٹ کو انہوں نے واجب القتل ٹھہرا دیا، ان کے اوپر پرچے کرا دیے اور ایک نام نہاد ملا نے اصحابہ کرام کی توہین کی، حضرت عثمان غنی کا نام لے کے ان کی توہین کی۔ اچھا جی، اللہ کے ولی کے قمیض تلوار پر اوڑھ کر دعا مانگی تھی۔ بالکل جی، اسے طریقے جی، اسامہ ملک صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ انصاف کی بات سب کریں، عمران خان نے کون سا تیر مار دیا؟ تسی جناب اس پاسے چل پئے ہو، میں سیاست دی گل ہی نہیں کر رہیا، میں سیاسی گفتگو کر ہی نہیں رہیا۔ میں جناب جیہڑی گفتگو کر رہیا ضمیر دی تے مسلمان دے درمیان دے وچ مابین جیہڑی گل بات ہے، میں اوہ کر رہیا واں۔ میں ضمیراں دی گل کر رہیا، میں کوئی سیاسی گفتگو نہیں کر رہیا۔ جناب، لیڈر ساڈا اوہی چنگا جیہڑا اج غزہ واسطے بولے گا، جیہڑے انہاں مسلماناں واسطے آواز اٹھائے گا، ساڈے اوہ سر دا تاج ہوئے گا۔ اوہ بے شک انصاف دے نال کھلوتا ہووے، نون نال کھلوتا ہووے، لبیک نال، جیندے نال کھلوتا ہووے، کھلوتا رہوے، لیکن ساڈا لیڈر اوہ ہے جیہڑا امت مسلمہ واسطے درد رکھدا ہے، جیہڑا کہ غریب عوام واسطے درد رکھدا ہے، جیہڑے انصاف دا جیہڑا جناب پیروکار ہے، ساڈا اوہ اصل لیڈر اوہ ہے۔ ساڈا لیڈر محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ہے۔ ساڈا لیڈر علی المرتضیٰ شیر خدا ہے۔ ساڈا لیڈر امام حسن، امام حسین ہے۔ اسی انہاں دے پیروکار ہاں، اوہ ساڈے لیڈر نیں، جنہاں نے 72 لے کے گئے اور پورا لشکر یزید دا ہا، لیکن 72 دی جان کہا دتی قربان تے حق دی گل توں ٹلے نہیں۔ حق، اوہ ساڈے لیڈر نیں۔ اسی جناب انہاں دے پیروکار ہاں اور اتنے جذبے مٹھے نہیں۔ بالکل جی، سچی گل ہے۔ باجی صغریٰ فیاض طاری صاحب آکھدے پئے، میسج جلدی پڑھا کریں۔ بھئی، تہاڈا اسامہ ملک صاحب میسج میں شامل کر رہیا۔ بھائی جان، دنیا کی طاقت ترین فوج وہ سوئی ہوئی ہے، پاکستان فوج اس دم خم نہیں ہے۔ یہ شوکت بھٹی صاحب ایہہ فرما رہے نیں۔ بھائی جان، آپ کا کمنٹ کیا تھا ایک، جی، کمنٹ جیہڑا تساں کیتا میں شامل کراں گا۔ فلسطین کے لیے آواز اٹھائیں، مسلمانوں کے لیے آواز اٹھائیں، اس کے لیے جان بھی چلی جائے تو ایسی ہزاریں جانیں قربان، حضور کے دین کے لیے ہمارے ماں باپ ہماری جانیں قربان۔ بالکل جی، محترمہ صغریٰ بتول صاحب، میں تہاڈے جذبیاں نوں سلام پیش کر رہیا۔ یہ پاکستانی فوج پاکستانی عوام کے اوپر ڈنڈا چلانے کے لیے تیار ہے، لیکن اسرائیل میں جانے، بالکل جی، جانا چاہیے اسرائیل، ہن ٹائم ہے جناب۔ جی بالکل، میں بھی یہی کہنے والی تھی کہ حلوے میں ہم بم رکھ دیں اور پھر تو شہادت موت آ جائے گی۔ بالکل جی، محترمہ صغریٰ بتول صاحب، ایویں دی گل ہے۔ لبیک، لبیک یا اقصیٰ لبیک۔ بالکل جی بھائی، ہمارے کمنٹ نہیں پڑھ رہے، تہاڈے کمنٹ میں پڑھ رہیا جی۔ شوکت آکھدے پئے نیں عباس بھٹی سے، محمد علی بھائی، ہمارے جو لائک ہیں نا، ہم تو ہیں فلسطین کے لیے، سب دعا کر سکتے ہیں، ٹھیک ہے نا؟ جو لوگ بڑے بڑے حکومتوں میں بیٹھے ہیں، وہ کچھ نہیں کر سکتے، اسرائیل کو بات نہیں کر سکتے۔ تو میں تہانوں دس دے بیٹھا، کیڑیاں رل کے آون تے سپ دا زور نہیں چلدا۔ او زردارا، غریباں نوں کدی مجبور نہ سمجھیں۔ بالکل جناب، اسی انہاں کیڑیاں دی طرح ہی سہی، لیکن کٹھ ہون دا ڈھل ہے۔ بھائی جان، پاکستان وزیر خارجہ نے ایک بیان دیا تھا کہ اسرائیل کے خلاف 1 گھنٹے کے لیے، کے بعد اس کو بھی ڈیلیٹ کر دیا تھا۔ اتنا ڈر ہے امریکہ کا، امریکہ دی ایسی دی تیسی۔ اگر ہم اسرائیل کی پروڈکٹ کا بائیکاٹ کریں گے تو پکا بائیکاٹ تو بھی کچھ نہ کچھ اپنا حصہ ڈال لیں گے۔ بالکل جی، تسی ٹھیک فرما رہے ہو محمد فیض طاری صاحب۔ بھائی جان، اس میزائل کے اوپر یہی مثال ہے کہ جب ایک مجرم پولیس کی تحویل میں آ جاتا ہے نا، تو پولیس اس کو اپنی مرضی سے چھوڑتی ہے اور آگے بات آپ خود ہی سمجھ جائیں۔ بالکل جی، سمجھ گیا جی۔ بے حد شکریہ عباس بھٹی صاحب تہاڈا۔ شوکت بھٹی آکھدے، بھائی جان، وہ پاکستان کا جو آرمی چیف ہے نا، وہ حافظ قرآن ہے، اس کی کیا آنکھیں بند ہیں؟ جی آنکھیں بند کوئی نہیں ہے، انہاں دا منہ بند ہے۔ ہم پر مسلمان ہیں کہ پروڈکٹ کا بائیکاٹ کرنے کو تیار نہیں۔ جی بائیکاٹ کرنا چاہیدا جی۔ نوم آئے نیں ساڈے نال، جی آیاں نوں، ویلکم ہو گیا تہاڈا جناب، بے حد شکریہ، تسیں ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ بالکل درست کہا فیاض عطاری صاحب، تسیں میری گل نال تصدیق کر رہے ہو۔ عباس بھٹی آکھدے نیں، بھائی جان آپ کو ایک کمنٹ کیا۔ جی میں تہاڈے سارے کمنٹ شامل کر رہیا، سچی گل ہے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ آکھدی، بھائی میں نے اتنی زیادہ کمنٹ کیے، آپ نے میرا ایک کمنٹ بھی نہیں پڑھا۔ جی تہاڈے سارے کمنٹ میں پڑھے نیں۔ بھائی جان سعودیہ قریب ہے فلسطین کے، سعودیہ کچھ نہیں کر پا رہا۔ سعودیہ ایک بات کہہ دے، سب مسلمانوں کو اکٹھے ہو جائیں تو امریکہ اور اسرائیل کچھ بھی نہیں۔ بالکل جی، تسیں ٹھیک آکھ رہے ہو شوکت بھٹی، میں تہاڈی گل نال اتفاق کر رہیا۔ محمد علی بھائی، ہم یہ کہہ رہے ہیں کہ اس کو عمران خان کو کروڑوں سے بات کرنی آتی ہے۔ بالکل جی، اوہنوں گل کرنی ضرور آندی۔ وہ چاہتا ہے کہ ان کو کہاں سے پکڑنا ہے، ٹھیک ہے نا؟ یہ دوسروں کو تو، ہاں جی، انہاں نوں گوریاں نال گل کرنی آندی ہے جی، بالکل جی، پڑھے لکھے بندے نیں، گل کر سکدے نیں، لیکن گل کوئی کرن والا ہووے وی نا، کوئی گل کرن وی تے دیوے نا۔ گل کرن سنن واسطے، سچی گل سنن واسطے کوئی تیار نہیں۔ بھائی میں نے بھی یہی بات کی کہ عمران خان جیل میں ہے تو ہم کیا کر سکتے ہیں؟ ہر کوئی اپنا فرض ادا کرے، عمران خان اپنا کرے گا، ہم مسلمان ہیں، ہم اپنا فرض ادا کریں گے۔ بالکل جی، اسے طریقے گل ہے۔ بھائی جان، یہ واقعہ جب عمران خان کی حکومت تھی نا، اس ٹائم بھی ہوا تھا فلسطین کے ساتھ۔ اس ٹائم عمران خان نے شاہ محمود قریشی کو اقوام متحدہ میں بھیجا تھا، اس ٹائم یہ معاملہ رک گیا تھا۔ بالکل جی، سانوں اس گل دا پتہ ہے۔ اچھا، شعیب بھٹی صاحب آکھدے پئے نیں کہ یا اللہ غزہ کے مسلمانوں کی مدد فرما، بھوک پیاس، بے بسی اور تکلیفوں کو دور فرما، آمین۔ ظالموں سے نجات عطا فرما۔ بالکل جی، اسے طریقے جی دعا تہاڈی اللہ پاک قبول فرماوے، آمین ثم آمین۔ فلسطین باتوں سے نہیں، جہاد سے آزاد ہوگا۔ جی، جہاد اودوں ہی ہوئے گا نا جدوں خیال بنن گے۔ خیال بن جان گے، فیر گلاں منہ چوں نکلن گیاں۔ جدوں گلاں منہ چوں نکلدیاں نیں تے فیر جذبات بندے ہوندے نیں، فیر جہاد واسطے لوک تیار ہوندے نیں۔ منگلا ڈیم وی بنیا تے پہلے کاغذ تے بنیا، فیر لکڑ تے بنیا، فیر منگلا ڈیم بنیا۔ جدوں دو بندے عام جیہے لڑنا شروع کرن نا، پہلے گفتگو توں لڑائی شروع ہوندی۔ ڈائریکٹ جا کے لڑن بکھی نہیں پے جاندے۔ گفتگو توں لڑائی شروع ہوندی، کچھ نہ کچھ آسرا کروانا پوندا اے۔ اس واسطے میں کہہ رہیا کہ اسی جیہڑی گلاں باتاں کر رہے ہاں، سانوں چاہیدا اے کہ اسی آگاہ ہو جائیے۔ آگاہِ اپنی موت سے کوئی بشر نہیں، سامان 100 سال پل کی خبر نہیں۔ جناب، جتنا سامان اکٹھا کر لو، اک پل دی خبر نہیں۔ ایہہ ساڈی گل ریکارڈ ہو چکی اے اور اللہ کریم اس گل دا گواہ اے کہ یا اللہ، اسی مسلماناں واسطے جتنا کچھ کر سکدے آں اسی کردے رہے۔ ساڈی طاقت ہی اتنی آہی، ساڈے کول اس توں زیادہ طاقت ہوندی تے ضرور کردے۔ بھائی جان، عمران خان کے سوشل میڈیا کے اوپر بہت کلپ پڑے، آپ دیکھ لیں فلسطین کے حق میں۔ جی بالکل جی، عمران خان نے کردار ادا کیتا، اسی انہاں دے کردار نوں سہرا رہے ہاں اسی جناب۔ انہاں نوں ایہہ نہیں کہہ رہے کہ انہاں نے کوئی کردار ادا نہیں کیتا، انہاں نے بڑا اچھا کردار ادا کیتا، لیکن ہن ویکھو سچائی دا کی بدلہ ملیا۔ اچھا جناب، اللہ غزہ کے مظلوموں کی مدد فرمائے، بھوک پیاس بے بسی تکلیف اللہ پاک انہاں دی دور کرے۔ جناب، ہم اور کچھ نہیں کر سکتے تو اتنا تو کر سکتے ہیں نا کہ ظالم کے خلاف آواز اٹھائیں، احتجاج کریں، اللہ رب العزت کے آگے روئیں، دعائیں کریں اور اپنا تو فرض ادا کریں۔ بالکل فلسطین کے لیے دعا کریں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، ایہہ گل میں کر رہیا، اپنے حصے دا چراغ بالو، روشنی آپے ہی ہو جائے گی جناب۔ اچھا، شوکت بھٹی صاحب آکھدے پئے نیں، بھائی جان، ہم سب جو بھی براڈ کے اوپر ہیں، سب آ جائیں، کل پنجاب میں آ جائیں، آپ کو پولیس کدھر بھی آپ کو روکنے نہیں دے گی۔ براڈ کے اوپر آپ دیکھ لیں۔ اچھی، سوشل میڈیا تے جناب بڑی طاقت ہے۔ اسی اپنی سوشل میڈیا تے اتنا ہی کچھ کیتا وے جتنا کچھ اسی جناب احتجاج کر سکدے سی۔ اسی سوشل میڈیا تے احتجاج کر چکے ہاں اور ایہہ احتجاج جاری رہے گا ساڈا ان شاء اللہ تعالیٰ۔ ایہہ اسی احتجاج ہی کر رہے ہاں۔ احتجاج دا مطلب ہے حکومت تیکر گل پہنچانا۔ ایہہ سوشل میڈیا ہو سکدا ہے کہ ایہہ ساڈی براڈ پہنچ جاوے اتن تیکر۔ اور اسی اک عام فہم جیہے جٹکے جیہے بندے ہاں اسی جناب۔ اجے تیکر سانوں چنگی طرح انگلش وی نہیں آندی، لیکن جذبے نیں ساڈے، جذبے اسی پہنچانے نیں انہاں تیکر، ہور کچھ وی نہیں جناب۔ احتجاج جیہڑے لوک سڑکاں تے کردے نیں، اوہ وی گل ہی پہنچانا چاہ رہے ہوندے نیں، لیکن ہن گل پہنچاون دا جیہڑا تیز ترین ذریعہ ہے سوشل میڈیا ہے، اسی اس تے اپنا احتجاج ریکارڈ کرا رہے ہاں۔ محمد علی بھائی، ہمارے ملک میں جو بھی لیڈر دلیر لیڈر آیا ہے نا، اوندا حال برا ہی ہویا۔ جناب عباس بھٹی صاحب، میں تہاڈی گل دے نال اتفاق کرنا، اوہ ذلیل ہویا۔ بالکل، بالکل درست کہا آپ نے بھائی جان۔ ایک کمنٹ پڑھنا میں جناب، تہاڈا کمنٹ میں پڑھ رہیا۔ عباس بھٹی آکھدے پئے، محمد علی بھائی، ہمارے ملک میں جو بھی لیڈر آیا ہے نا، ہم نے اس کو کامیاب نہیں ہونے دیا۔ یہ ہماری تاریخ ہے۔ ہم نے اس کو ذلیل کیا، ہم نے اس کی قدر نہیں کی۔ بہت سنہرے سنہرے بڑے لیڈر آئے۔ ایہی تے گل ہے، ایہو تے گل ہے جناب۔ جناب، ایہو تے گل ہے، اسی انہاں لیڈراں نوں کامیاب نہیں ہون دتا۔ صحیح بات۔ اسی انہاں لیڈراں نوں کامیاب نہیں ہون دتا، تے نہ ہی ایہہ اتنی امید رکھنا۔ سچ دی تلاش کردے ہو، سچ بولو گے مار دین گے۔ سچ بولاں گا مار دین گے، نہ بولاں گا مر جاواں گا۔ ہیں؟ ہن میں اپنی سوچاں لے کے دس کیہدے گھر جاواں گا؟ دوواں پاسوں اسی مردے آں۔ جیہڑے ضمیر والے لوک نیں، سچ نہ بولن تاں مردے نیں، اگر بولن تاں فیر مار دتے جاندے نیں۔ ہاں جی، ایہہ ازل توں رہیا ہے جناب ایہہ تماشا۔ سب سے ریکویسٹ ہے کہ اس براڈ کو اتنا شیئر کریں کہ حکومت تک پہنچ جائے۔ جی بالکل جی، کر دیو جی۔ اگر اللہ پاک آپ سب کو عمر دراز بالخیر عطا فرمائے۔ جی آمین۔ اسامہ صاحب، امید، جیسے عوام ویسے حکمران۔ اسامہ ملک صاحب جی، بالکل اچھا خیال ہے۔ عباس بھٹی آکھدے، محمد علی بھائی، ملک ترقی کرتے ہیں، کامیاب کرتے ہیں لیڈروں کے ساتھ، گدڑوں کے ساتھ کبھی بھی۔ بالکل جی، اسے طریقے لیڈر، اچھے لیڈر دا ہونا ضروری۔ اچھا، اچھے لیڈر دا آنا، ایہہ تہاڈے مقدر نیں، نصیب نیں، انہاں نوں سنبھال کے رکھنا ہنر ہے۔ ساڈے کول ہنر ہی کوئی نہیں۔ اسی جدوں وی لیڈر ساڈے تے کوئی برا وقت آیا تے جناب اسی نسدے ہوئے نظر آئے آں میدان چھڈ کے۔ صحیح۔ تے جیہڑے میدان دے پکے لوک نہیں نا ہوندے، نہ لیڈر ہوندے نیں تے نہ ہی اوہ عوام ہوندے نیں۔ اوہ اک فصلی بٹیرے ہوندے نیں۔ صحیح۔ اج ایتھے تے براڈ دا ویلا ختم ہو رہیا جی۔ براڈ دا ویلا ختم ہو رہیا کیونکہ بیٹری ایہدی موبائل دی بیٹھ چکی ہے اور میری دل ہے کہ مزید گل بات کردے تہانوں دو چار اسی تہاڈی فرمائش دے دو چار، کوئی ہے نا کوئی تاریخی؟ کی؟ ایہہ پتر ہٹاں تے نہیں وکدے۔ ہائے، ہائے، ہائے۔ دو چار شعر۔ جناب، میں تہانوں اک ترانہ سنا۔ اوہ پتہ کی؟ جی، جی۔ کہندے مینوں نہیں آؤندے گانے، ذرا گھٹ ہی آؤندے، پنجابی دوہڑے سنا۔ ہاں جی، پنجابی دو دوہڑے جناب، تاریخی سنانے نیں کوئی وچ گل بات، عشقی معشوقی نہ ہون دور۔ عشقی معشوقی دوہڑے وچ ہی ہوندے۔ جناب، پہلے آؤندی اے بہار ایویں ہک دو دن چار۔ ایہہ آؤندی اے غزل۔ چلو، بہرحال، پتر ہٹاں تے نہیں۔ پتر ہٹاں تے نہیں، توں لبھدی پھریں بازار کڑے۔ ہاں۔ اوہ پرانے گانے والے گانے تینوں پتہ آپاں گھٹ ہی۔ یار، ایہہ تے سنا میں نا، تے مڑ تے شاید سانے۔ دو اک شعر سنا دے۔ دو ہی ہوندے اس دو۔ جناب، بالکل جناب، فصلی بٹیرے، اسامہ ملک صاحب۔ چلو، جیہڑا آؤندا کوئی سناؤ جی۔ میرے ڈھول سپاہی تینوں رب دیاں رکھاں، ایہہ سنا۔ ایہہ تے تینوں آؤندا۔ یار نہیں۔ یار، چل۔ چلو۔ اس بے وفا دی یاد وچ رویا کراں۔ جی، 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 سن لو جی، تھوڑا انٹرٹین وی ہو جاؤ۔ اس بے وفا دی یاد وچ رویا کراں کیویں۔ واہ، واہ۔ اس بے وفا دی یاد وچ رویا کراں کیویں۔ بیتے دلوں کی پھر تمنا کراں کیویں۔ بھائی واہ واہ۔ اس بے وفا دی یاد وچ رویا کراں کیویں۔ واہ واہ واہ۔ کیا کہنے، پنجابی دا وی کوئی میں نہیں مانیا۔ کئی وار بھلا، ہو نہیں بھلدے۔ ایتھے آ نا۔ انج دل وچ گھر کر گئے او۔ واہ واہ۔ تیرے لین نقش بن تصویر گئی۔ واہ واہ، بھٹی سن کے۔ دور تاں وسدے پئے۔ بھائی واہ۔ میری غربت ویکھ تے ڈر گئے او۔ ہاں۔ کسے بندے نوں آہندے پئے او۔ بندے مویاں وی لاش دے سائیں بݨدن۔ او تسی جیندیاں کنڈ کر گئے۔ ہک ماہیا ساتھ، واہ۔ کھلیا در ماہیا۔ ہاں۔ ہو لٹ کے ہو سجناں نوں، ہو نہیں بݨدے گھر ماہیا۔ جوڑا پکھیاں دا۔ جوڑا پکھیاں دا۔ تینوں شالا کجھ نہ۔ او ہک واری ہو تک چھوڑیں۔ میرا چن۔ کی جاندا اکھیاں دا۔ واہ، واہ، واہ۔ میں سوچدا وی سوچدا، کعبے توں مڑ پیا۔ کعبہ سمجھ گلی تیری، سجدہ کراں کہ نہ۔ بھائی واہ، واہ۔ کعبہ سمجھ گلی تیری، سجدہ کراں کہ نہ۔ ایہہ پئے آکھدے نیں جی جوڑا پکھیاں دا، تینوں شالا کجھ نہ ہووے میرا چن۔ ہونا کہ شوکت بھٹی دی فرمائش آئی۔ جی، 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 ماہیا آ رہیا۔ جی، جی، ایندے وچ ہی ماہیا آ جائے۔ جوڑا پکھیاں دا۔ تینوں شالا کجھ نہ ہووے میرا چن۔ او تینوں شالا او کجھ نہ ہووے۔ میرا چن ہن اکھیاں۔ میرا چن ہن اکھیاں دا۔ سجدہ کراں کہ نہ۔ بیتے دنوں کی پھر تمنا کراں کہ نہ۔ واہ، واہ۔ اس بے وفا دی یاد وچ رویا کراں کہ نہ۔ پنجابی دا اک نما جیہا شعر وی سنانا۔ اچھا، اینوں پورا کر کے۔ نہ لڑیا کر او میری نہیں لبھدی۔ واہ۔ میرے دل مجبور دی ٹیک۔ میرا زخمی جگر نہیں جھل سکدا تیرے یار جدائی دے سیک۔ واہ۔ جیہڑا کدی کدی شکل وکھا چھڈنا اے وے ماہیا وے۔ ایہہ اتوں اے دلبر دی نیک۔ واہ۔ ہو لقمان تیرے نال سانگا گنڈھیا اے۔ سائے، سائے قربانی۔ سائے جیہیاں قربانیاں دے۔ جی، سرائیکی وی پڑھنا ہی کوئی۔ چادر سک جاوے، او پتہ لائیں زندگی۔ او زندگی دا کیہڑے موڑ تے مک جاوے۔ کیہڑے موڑ تے مک جاوے۔ واہ واہ۔ بیتے دنوں کی پھر تمنا کراں کہ نہ۔ ہاں۔ اس بے وفا دی یاد وچ رویا کراں کہ نہ۔ بھائی واہ، سرائیکی دا کوئی شعر۔ اس بے وفا دی یاد وچ رویا کراں کہ نہ۔ جی، باجی صغریٰ بتول آکھ رہی نیں، بابا جی کی آواز تو اللہ تلویری ورگی ہے۔ اچھا، کوئی گائیکار ہے سرائیکی دا، اوہدے ورگی پئے آکھدے نیں۔ جناب شوکت بھٹی آہندے نیں، میں نے چاچے کو لائیو سنا ہے۔ چاچا، ایک چھوٹی سی چال بھی سنا دیں۔ کیہڑی بھلا؟ کیہڑی چال عباس، شوکت بھٹی، چال دس، کیہڑی چال سننا چاہ رہے ہیں؟ چال دس، تیری فرمائش تے چال ہو جائے گی۔ جیہڑی جناب تسی کہو گے، تہاڈی فرمائش تے چال آ جائے گی جناب۔ تسی، ایہہ سنگر نیں میرے نال جناب، آپ منظور بھائی جیہڑے نیں سنگر نیں۔ مجھے تو کچھ سمجھ نہیں آ رہا۔ جناب اسامہ ملک صاحب آکھدے پئے، مینوں کچھ سمجھ نہیں آ رہیا۔ جناب، اینڈ they وچ اسی تھوڑا جیہا انٹرٹین the ماحول بنایا سی۔ اور تسی جیہڑا تہانوں سمجھ چ آؤندا، تسی لکھ کے بھیج دیو، تہانوں جناب اوہ سنا دین گے اور تہانوں ہو سکدا فیر سمجھ چ آ جاوے۔ ہور پنجابی کوئی سنا۔ جی، پنجابی دا کوئی سنا دیو، کوئی جیہڑی وی آؤندی۔ ہو وے ڈھولا اج تے ساڈا رہ پوہ پران۔ وے ماہیا اج تے ساڈا رہ پوہ پران۔ ہو اساں نت لئی ڈکنا۔ بابا بلھے شاہ دا کوئی کلام ہے یاد؟ نہیں۔ کوئی اک شعر۔ اساں نت لئی ڈکنا۔ تساں نت تساں نت لئی راہنا، وے اج تے ساڈا رہ پوہ پران۔ واہ۔ وے سوہنا اج تے ساڈا رہ پوہ پران۔ سلطان باہو دا کوئی شعر؟ چنگی گتی عادت کملیاں نوں، پاسے لا سرہانا آؤندا۔ کدی اس پاسے، کدی اس پاسے، جدوں کلھا وے نمانا۔ ہو جدوں سجن کنارا بیلی کر جان، پچھوں تنگ جیہا راہنا آؤندا۔ چنگا سجن ہووے بھاویں ہک ہووے، تے اوہ وی ساہے جیہا گانا۔ گانا۔ ایویں گل۔ ساوے سوہے ماہیا ہو زیور زندگی دے۔ چنگے۔ او چنگے سجن جو ہوئے ماہیا۔ واہ واہ۔ او من من کے منتاں مسے ملیا توں ایں، دیگر دا ویلا پراں ویندا کیوں ایں؟ واہ۔ او من من کے منتاں مسے ملیا توں ایں، دیگر دا ویلا پراں ویندا کیوں ایں؟ کدے؟ اساں نت لئی تیرے پیراں تے ڈھان۔ او اساں نت لئی تیرے پیراں تے ڈھان۔ او اساں نت لئی ڈکنا، اساں نت لئی ڈکنا، تساں نت لئی راہنا، وے اج تے ساڈا رہ پوہ پران۔ او ڈھولا اج تے ساڈا رہ پوہ پران۔ تیرے شیخ صاحب ہیں جناب جی، تیرے نال تاں واسطے تیرے کول سن رہے ہیں۔ جناب، بے حد شکریہ جناب تہاڈا، تسی سن رہے آ جناب محمد منظور صاحب نوں۔ اور ویلا ختم ہو گیا۔ تہانوں ہو سکدا کہ اج دی براڈ چنگی لگی ہووے، اگر براڈ چنگی لگی ہووے تے جناب، میں نے کہا کہ اللہ دتہ لونے والا ورگی آواز، بالکل جی، اللہ دتے لونے ورگی آواز ہے، آکھدے پئے نیں۔ آہو۔ بس اوہ پر بیٹھا کے ستا پیا۔ جی، اللہ دتے لونے ورگی آواز آکھدے پئے نیں کہ جی انہاں دی ہے، ایہہ آکھ رہے ہن محترمہ صغریٰ بتول صاحبہ۔ بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے رہے۔ تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دوگنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے۔ خیال ٹی وی یوٹیوب چینل تہاڈا اپنا چینل ہے، اوہنوں جا کے ضرور وزٹ کرنا۔ صبح انشاءاللہ تعالیٰ اک نویں براڈ دے نال، نویں گل بات دے نال تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا۔ اسامہ ملک صاحب، شوق لذت میں کہیں جوانی نہ گزر جائے، ناجائز وفائیں خدا سے دور کر دیتی ہیں۔ بھئی، بہت اچھا شعر ہے جناب۔ اسامہ ملک صاحب، بے حد شکریہ۔ میں دوبارہ شامل کر لواں جناب۔ شوق لذت میں کہیں جوانی نہ گزر جائے، ناجائز وفائیں خدا سے دور کر دیتی ہیں۔ بالکل جناب، اسے طریقے۔ اور ایہہ کیہدا شعر ہے؟ ایہدے شعر دی جیہڑا اختلاف ہے، اوہ کیتا سید پیر وارث شاہ صاحب نے۔ آپ نے فرمایا کہ وارث عشق حقیقی دی لین لذت، پہنے چکھ کے لون مجازیاں دا۔ بہرحال، اسے شعر دے نال تہاڈے کول اجازت لے رہے ہاں۔ انشاءاللہ تعالیٰ اس توقع نال، اس امید نال کہ کل تسی ضرور صبح 8 وجے میرے نال دوبارہ براڈ تے حاضر ہووو گے۔ انشاءاللہ تعالیٰ کل صبح 8 وجے صبح بخیر پروگرام لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ کسے نویں گل بات دے نال، کسے نویں ٹاپک دے نال میں تہاڈی خدمت وچ حاضر ہوواں گا۔ لے او یار حوالے رب دے میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تے رون۔ تہاڈا تے میرا فی امان اللہ۔ تہاڈا تے میرا اللہ بیلی۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔